اج دی ایہہ خوبصورت شام جیہڑی اے، ایہہ ہیگی اے ریاض شاہد ہوراں دے ناں، جیہڑے اج کل بحرین وسدے نیں۔ تعلق اوہناں دا فیروز والا نال اے، جیہڑا کہ ضلع گوجرانوالہ وچ اے۔ بڑا اچھا شعر کہندے نیں۔ تو صدارت فرما رہے نیں حضرت جان کاشمیری صاحب۔ ہن لمبی چوڑی گفتگو اس توں نہیں کراں گے کہ پہلے ہی کافی ہو چکی اے۔ جان صاحب نوں گزارش اے کہ آن، اپنی کرسی سنبھالن، حضرت جان کاشمیری۔ تے اج دے جنہاں دے اعزاز وچ مشاعرہ، جناب ریاض شاہد صاحب، اوہناں اگے ملتمس ہاں کہ اپنی نشست تے تشریف رکھن۔ مہمان خصوصی نیں ساڈے قصور پھول نگر توں تشریف لیائے ہوئے جناب اشتیاق حسین اثر صاحب، اوہناں اگے گزارش اے کہ اپنی نشست سنبھالن۔ اگلی ساڈی مہمان نیں محترمہ رخسانہ سحر صاحبہ، بڑیاں دور توں آئیاں اور سب توں پہلے آئیاں اور سب توں آخر تے جان گیاں۔ محترمہ رخسانہ سحر اپنی نشست تے بیٹھن۔ مہمان خصوصی نیں ساڈے جناب گجرات توں بڑے پیارے، بڑا اچھا لکھن والے شہزاد بزمی صاحب، اوہناں اگے وی گزارش اے کہ اپنی نشست تے تشریف رکھن۔ صدر تے مہماناں توں علاوہ جیہڑے ساڈے پروہنے شاعر، میرا خیال اے اسی سارے پروہنے ہی ہاں۔ علی محمد فضل صاحب، میں تے لسٹ تہاڈے سامنے رکھی سی۔ ہاں، نہیں، اوہ تسی اج میرے والے کم کر رہے ہو۔ جناب علی محمد فضل صاحب، محمد علی فضل صاحب، اوہناں اگے گزارش اے کہ اپنی نشست تے تشریف رکھن۔ محمد علی فضل صاحب۔ اچھا، اج دی اس محفل مشاعرہ دی خاص گل ایہہ وے کہ ایہدے وچ سارے پرانے شاعر نیں کہ لاہور دا فی الحال سوائے زرقا توں، میرے توں علاوہ ہور ایتھے کوئی شاعر نہیں ہے۔ اوہنوں شاعر اس توں نہیں کہیا کیونکہ اوہ شاعرہ نیں، اس واسطے شاعر لاہور دا ہور کوئی نہیں ہے، میں ویسے میزبان ہاں۔ تو بہرحال اسی اک دوجے نوں بڑے اچھے طریقے نال سناں گے اور انجوائے کراں گے۔ تے آغاز کرنے آں تلاوت قرآن کریم توں اور نعت رسول مقبول توں، جیہدی سعادت حاصل کرن گے جناب، ساڈے ملک دا بڑا معروف ناں ہے نبیل نظامی صاحب۔ اوہناں دی مہربانی، تشریف لیائے تلاوت اور نعت لئی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. اجازت ہے حضور، نعت شریف۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب. سرکار اساں مسکیناں دی، سرکار اساں مسکیناں دی کیوں مشکل دور نہیں ہوندی؟ سرکار اساں مسکیناں دی کیوں مشکل دور نہیں ہوندی؟ کی ایڈ قصور اساڈا اے، کیوں ساڈے تے رحمت نہیں ہوندی؟ سرکار اساں مسکیناں دی۔ گل حق دی اے نہیں اوہناں نوں، کجھ حق انسان اکھوانے دا۔ گل حق دی اے نہیں اوہناں نوں، کجھ حق انسان اکھوانے دا۔ انسانیت دے محسن دی، انسانیت دے محسن دی، جنہاں نوں محبت نہیں ہوندی۔ انسانیت دے محسن دی۔ اور حضرت حفیظ صاحب رحمۃ اللہ علیہ دے اس کلام دا حاصل کلام شعر، حضور جنہاں دے اعزاز چ اج محفل ہے، اوہناں دی نذر۔ کہ اوہنوں رب دے نال ملائیے تے ایمانوں خارج ہو جاندے۔ اوہنوں رب دے نال ملائیے تے ایمانوں خارج ہو جاندے۔ اوہنوں وکھرا رب توں جانیے تے، اوہنوں وکھرا رب توں جانیے تے مقبول عبادت نہیں ہوندی۔ اوہنوں وکھرا رب توں جانیے تے مقبول عبادت نہیں ہوندی۔ سرکار اساں مسکیناں تے۔ اور مقطع کس ویلے اگے اکھیاں دے، او مکھڑا تائب نہیں رہندا۔ کس ویلے اگے، کس ویلے اگے اکھیاں دے، او مکھڑا تائب نہیں رہندا۔ کس ویلے وچ تصور دے، کس ویلے وچ تصور دے، قرآن دی تلاوت نہیں ہوندی۔ کس ویلے وچ تصور دے، قرآن دی تلاوت نہیں ہوندی۔ سرکار اساں مسکیناں دی۔ ایہہ سن جناب نبیل نظامی صاحب، جیہڑے نعت توں نواز رہے سن۔ تے اشتیاق حسین اثر ہوراں دی سیٹ خالی ہے، اوہ اپنی نشست تے تشریف رکھن، مہمان خاص نیں ساڈے۔ اس دوران ہی ساڈے چیف آرگنائزر اور ساڈے میزبان اور ساڈے پردھان جناب مدثر اقبال بٹ صاحب تشریف لیائے۔ اسی اوہناں نوں جی آیاں نوں کہنے آں ساڈے ہال چ آن تے اپنے دفتر چوں۔ تے چونکہ اسی کافی لیٹ ہو گئے آں اور گنے چنے چند ناں نیں جنہاں چ کوئی وی جونیئر نہیں ہے، سارے اچھا لکھن والے نیں۔ تے دو چار شعر، دو تن شعر بٹ صاحب دے ناں پنجابی دے تے دو تن شعر اردو دے، اوہ حضرت صاحب دے ناں۔ کہ ساہواں ٹوٹے ٹوٹے ہوئیاں، جثہ لیرو لیر۔ ساہواں ٹوٹے ٹوٹے ہوئیاں، جثہ لیرو لیر۔ اکھ دریاؤں وگدے پئے نیں کنڈھیاں تیکر نیر۔ اکھ دریاؤں وگدے پئے نیں کنڈھیاں تیکر نیر۔ تے اج وی قیدو پیار دا دشمن چوریاں کھوہندا پھردا۔ اج وی قیدو پیار دا دشمن چوریاں کھوہندا پھردا۔ اج وی بیلے دے وچ کوکے رانجھن رانجھن ہیر۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اج وی قیدو پیار دا دشمن چوریاں کھوہندا پھردا۔ اج وی بیلے دے وچ کوکے رانجھن رانجھن ہیر۔ تے تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، پر اوتھے پنجاب نہیں ہونا، نہ ہونا کشمیر۔ تیری جنت بھاویں جنی، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، پر اوتھے پنجاب نہیں ہونا، نہ ہونا کشمیر۔ بہت شکریہ۔ تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، پر اوتھے پنجاب نہیں ہونا، نہ ہونا کشمیر۔ تے میں وی خورے کیہڑے تخت ہزارے وچوں پھٹیا، میں وی خورے کیہڑے تخت ہزارے وچوں پھٹیا، خورے کیہڑے جھنگ چ وسدی میرے من دی ہیر۔ میں وی خورے کیہڑے تخت ہزارے وچوں پھٹیا، تے خورے کیہڑے جھنگ چ وسدی میرے من دی ہیر۔ بہت شکریہ، بہت شکریہ، جیوندے رہوو۔ اردو دے دو چار شعر کہ تمہارے لوٹ کے آنے میں مسئلہ کیا ہے، تمہارے لوٹ کے آنے میں مسئلہ کیا ہے، ہماری عمر بڑھانے میں مسئلہ کیا ہے، ہماری عمر بڑھانے میں مسئلہ کیا ہے۔ اور بڑے تپاک سے جب ہاتھ بھی ملاتے ہو، بڑے تپاک سے جب ہاتھ بھی ملاتے ہو، ہمیں گلے سے لگانے میں مسئلہ کیا ہے؟ بڑے تپاک سے جب ہاتھ بھی ملاتے ہو، ہمیں گلے سے لگانے میں مسئلہ کیا ہے؟ اور اگر حسین کو رہبر یقیں سے مانتے ہو، اگر حسین کو رہبر یقیں سے مانتے ہو، تو پھر چراغ بجھانے میں مسئلہ کیا ہے؟ اگر حسین کو رہبر یقیں سے مانتے ہو، تو پھر چراغ بجھانے میں مسئلہ کیا ہے؟ دو تین شعر اور کہ اپنے دامن میں میرے عیب چھپا لیتی ہے، اپنے دامن میں میرے عیب چھپا لیتی ہے، رات بھی ماں کی طرح مجھ کو بچا لیتی ہے، رات بھی ماں کی طرح مجھ کو بچا لیتی ہے۔ اور جناب ریاض شاہد صاحب، زندگی تیرے جھمیلوں سے میں کب ڈرتا ہوں، زندگی تیرے جھمیلوں سے میں کب ڈرتا ہوں، تو تو خود روز میری ماں سے دعا لیتی ہے۔ زندگی تیرے جھمیلوں سے میں کب ڈرتا ہوں، تو تو خود روز میری ماں سے دعا لیتی ہے۔ اور اک حسیں شام اترتی ہے میرے آنگن میں، اک حسیں شام اترتی ہے میرے آنگن میں، اور پھر میری اداسی کا مزہ لیتی ہے۔ اک حسیں شام اترتی ہے میرے آنگن میں، اور پھر میری اداسی کا مزہ لیتی ہے۔ بہت شکریہ۔ سانپ بن جاتی ہے ہر شام کو یہ کالی سڑک، سانپ بن جاتی ہے ہر شام کو یہ کالی سڑک، رات ڈھلتے ہی ہر اک چاپ کو کھا لیتی ہے، رات ڈھلتے ہی ہر اک چاپ کو کھا لیتی ہے۔ روٹھ جاتی ہے خوشی حسب روایت مجھ سے، روٹھ جاتی ہے خوشی حسب روایت مجھ سے، پھر اذیت مجھے سینے سے لگا لیتی ہے۔ روٹھ جاتی ہے خوشی حسب روایت مجھ سے، پھر اذیت مجھے سینے سے لگا لیتی ہے۔ اور یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج، یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج، طیش میں آ کے کلیجہ بھی چبا لیتی ہے۔ یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج، طیش میں آ کے کلیجہ بھی چبا لیتی ہے۔ اور مقطع ہے کہ خود غرض اتنی ہے توقیر محبت کی ہوس، خود غرض اتنی ہے توقیر محبت کی ہوس، وقت پڑتا ہے تو بچوں کو بھی کھا لیتی ہے۔ خود غرض اتنی ہے توقیر محبت کی ہوس، وقت پڑتا ہے تو بچوں کو بھی کھا لیتی ہے۔ زندگی تیرے جھمیلوں سے میں کب ڈرتا ہوں، تو تو خود روز میری ماں سے دعا لیتی ہے۔ بہت شکریہ، بہت شکریہ، جیوندے رہو۔ مشاعرے نوں اگے ودھانے آں اور چونکہ جیویں میں پہلے دسیا ہیگا کہ کوئی جونیئر نہیں ہیگا، سارے اچھا لکھن والے موجود نیں تے اسی دو تن بندے لاہوریے آں تے باقی سارے ساڈے پروہنے باہروں آئے نیں۔ تے میں گزارش کراں گا محترمہ زرقا نسیم غالب ہوراں نوں کہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ زرقا نسیم غالب۔ بہت شکریہ اعظم توقیر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ سٹیج تے سجے ہوئے سوہنے ستارے تے معزز حاضرین محفل، سب نوں زرقا دا آداب۔ سب توں پہلے تے ریاض شاہد صاحب، تہانوں بہت مبارک ہوئے تے بھلیکھا نے جیہڑا اپنا کارنامہ دا انجام دیندے نیں کہ ہر بندے نوں اینا خاص بنا دیندے نیں۔ اوہناں دے جیہڑے مالک نیں، مینوں اوہناں the personality بڑی پسند اے۔ مدثر اقبال بٹ صاحب میری فیورٹ پرسنالٹی نیں۔ ایہہ نہیں کہ اوہناں دے سامنے کہہ رہی آں، اک انسان دا مزاج ہوندا اے اور جو کم کر رہے نیں پنجابی دے اتے، اوہ وی باکمال اے۔ تے اللہ تہانوں سب نوں سلامت رکھے۔ میرا خیال اے اسی جے پنجابی دا ہی کلام سنا دیاں تے اوہی بہتر اے۔ تہاڈیاں خوبصورت سماعتاں دی نذر۔ سنجی میری جندڑی، سنجیاں میریاں راتاں۔ سنجی میری جندڑی، سنجیاں میریاں راتاں، ربا میریا کر دے اپنے کرم دیاں برساتاں۔ بہت شکریہ۔ اک تیرے قرآن سوا مینوں کدھرے کجھ نہ لبھیا۔ اک تیرے قرآن سوا مینوں کدھرے کجھ نہ لبھیا۔ میں کملی دیوانی نے پڑھیاں لکھ کتاباں۔ دل دا سودا نرا خسارہ، پر اے دنیا والے، دل دا سودا نرا خسارہ، پر اے دنیا والے، بھل کے تیرا حکم ہدایت پے گئی وچ حساباں۔ بوٹے لائے دلداری دے، کیتیاں سچیاں باتاں۔ ہن تے ربا ایس گلشن نوں ملن سخن سوغاتاں۔ بہت شکریہ۔ بوٹے لائے دلداری دے، کیتیاں سچیاں باتاں۔ ہن تے ربا ایس گلشن نوں ملن سخن سوغاتاں۔ داعش دے دہشت گرداں نوں کر برباد خدایا۔ داعش دے دہشت گرداں نوں کر برباد خدایا۔ وچ بہاراں پیار دے بوٹے ساڑ دتے بدذاتاں۔ زرقا، دنیا داری دے وچ ڈھیر خسارہ ہویا۔ زرقا، دنیا داری دے وچ ڈھیر خسارہ ہویا۔ ٹر گئے دل پرچاون والے، رہ گٹیاں یاداں۔ بہت شکریہ۔ سنجی میری جندڑی، سنجیاں میریاں راتاں، ربا میریا کر دے اپنے کرم دیاں برساتاں۔ اردو دے شعر دو، جے اجازت ہووے تے۔ بہت شکریہ۔ میں بٹ صاحب کولوں اجازت لئی ہے۔ تو اپنی روشنی کے حوالے نہ دے مجھے، تو اپنی روشنی کے حوالے نہ دے مجھے، خورشید ہے تو پاؤں کے چھالے نہ دے مجھے۔ زرقا کو ہے خبر کہ فلاں شخص کون تھا، تاریخ دان ایسے حوالے نہ دے مجھے۔ بہت شکریہ۔ ایہہ سن محترمہ زرقا نسیم غالب صاحبہ۔ اور دوسریاں ساڈیاں میزبان شاعرہ ہنے ہی تشریف لے آئیاں، محترمہ اسریٰ اسلم صاحبہ۔ اوہناں اگے گزارش ہے کہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ اسریٰ اسلم صاحبہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اسٹیج پہ صدر صاحب اور مہمان خصوصی صاحب اور مہمانان اعزاز صاحبان کو، سب کو میری طرف سے بھی لاہور میں بٹ صاحب کے بہاف پہ اتنا خوبصورت مشاعرہ جو ہے وہ اس کو ارینج کرنے پہ بہت مبارکباد، بلکہ بڑی مبارکباد۔ اور اج ذرا میں وی کچھ، میرا موڈ تھوڑا جیہا پنجابی ہے تے بٹ صاحب دے نام، ساروں کے نام، یہ پورے پنجاب، پورے پاکستان کے نام ہے جی۔ ہن ٹھیک ہے؟ ہاں۔ اج میں کی کلام سناواں، اج میں کی کلام سناواں، جی چاہوے پیغام دہراواں۔ پنجاب دی اک دھی آں میں، پنجاب دی اک دھی آں میں، کیوں ایہدے قربان نہ جاواں۔ Thank you, شکریہ آپا۔ پنجاب دی اک دھی آں میں، پنجاب دی اک دھی آں میں، کیوں ایہدے قربان نہ جاواں۔ تے دھرتی ساڈی سوہنی سب توں، دھرتی ساڈی سوہنی سب توں، کیوں نہ ایہدے گیت میں گاواں۔ اور جدوں وی کوئی جتے شالا، جدوں وی کوئی جتے شالا، تھاں تھاں ایہدے جھنڈے لاواں۔ دھرتی ساڈی سوہنی ماں وے، دھرتی ساڈی سوہنی ماں وے۔ کیوں نہ صدقے واری جاواں۔ اور شعر دیکھیے گا جی، ماں تے آخر ماں ہوندی اے، ماں تے آخر ماں ہوندی اے، ماواں ہوندیاں ٹھنڈیاں چھاواں۔ ربا مینوں توفیق دے اینی، ربا مینوں توفیق دے اینی کہ خیراں منگاں میں وچ دعاواں۔ پنجاب دے گبھرو جوان، خیری صلا دور بلاواں۔ تے جتھے وی میں ربا جاواں، جتھے وی میں ربا جاواں، آسرا ایہدی شان ودھاواں۔ محترمہ اسرا اسلم صاحبہ۔ ایہناں توں بعد پروہنے شروع ہو گئے تے میں گزارش کراں گا، پنجابی دا بڑا خوبصورت ناں ہے، گوجرانوالے نال تعلق ہے، قیصر محمود گورایا صاحب مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب قیصر محمود گورایا صاحب۔ جی، السلام علیکم جی سر۔ دو شعر نیں جی غزل توں پہلاں۔ جھوٹی انکھ انا دے ٹلیوں تھلے لے کے ویکھاں گا۔ جھوٹی انکھ انا دے ٹلیوں تھلے لے کے ویکھاں گا۔ منے نہ اوہ منے، میں اج پیریں پے کے ویکھاں گا۔ جی، بڑی مہربانی جی۔ جھوٹی انکھ انا دے ٹلیوں تھلے لے کے ویکھاں گا۔ منے نہ اوہ منے، میں اج پیریں پے کے ویکھاں گا۔ اور اٹ دا جدوں جواب میں اوہنوں نال بھلائیاں دتا تے، اٹ دا جدوں جواب میں اوہنوں نال بھلائیاں دتا تے، دشمن دا میں فیر تماشا سر تے بہہ کے ویکھاں گا۔ غزل وچ چند شعر۔ دھپے ہریاں لگراں سکنے پئیاں نیں، دھپے ہریاں لگراں سکنے پئیاں نیں، لگدا میریاں سدھراں سکنے پئیاں نیں۔ بڑی مہربانی۔ دھپے ہریاں لگراں سکنے پئیاں نیں، لگدا میریاں سدھراں سکنے پئیاں نیں۔ اور جاون والے لئیے، جاون والے کتھے جھوک وسا لئیے، راہواں دے وچ نظراں سکنے پئیاں نیں۔ اور جاون والے کتھے جھوک وسا لئیے، راہواں دے وچ نظراں سکنے پئیاں نیں۔ اور خبرے نتھ کدوں جرماں نوں پینی اے، خبرے نتھ کدوں جرماں نوں پینی اے، اخباراں وچ خبراں سکنے پئیاں نیں۔ اور آزادی دا سورج کس لے چڑھنا اے؟ مہربانی جناب۔ آزادی دا سورج کس لے چڑھنا اے، وچ کشمیر دے فجراں سکنے پئیاں نیں۔ اور دردی نظر توجہ دی کد پینی اے، دردی نظر توجہ دی کد پینی اے، چیک دیاں دکھ غزلاں سکنے پئیاں نیں۔ اور بڑی مہربانی۔ اور قیصر آپو اپنی جان بچاون لئی، قیصر آپو اپنی جان بچاون لئی، ظلماں اگے نسلاں سکنے پئیاں نیں۔ اور دھپے ہریاں لگراں سکنے پئیاں نیں، لگدا میریاں سدھراں سکنے پئیاں نیں۔ جی سر۔ اسیں پنج پانی دے پوترے، ساڈی مٹی لالو لال۔ اسیں پنج پانی دے پوترے، ساڈی مٹی لالو لال۔ اسیں میرے چھمب نیائیاں، سانوں کیہڑی گل دے کاہل۔ اور ویکھو رب سوہنے دیاں بخششاں، سانوں دتا دیس پنجاب۔ ویکھو رب سوہنے دیاں بخششاں، سانوں دتا دیس پنجاب، جیہدے پانی عرق گلاب نیں، جیہدی دھرت بہشت مثال۔ اور کھنگی چھڈ نہ دیویں آس دی، کتے ہمت جاویں ہار۔ کھنگی چھڈ نہ دیویں آس دی، کتے ہمت جاویں ہار۔ ویکھیں نھیر چوں سمدے چاننے، رکھیں دل دا دیوا بال۔ اور ساڈی کنڈ تے تھاپڑا عشق دا، اسیں گبھرو پت دلیر۔ ساڈی کنڈ تے تھاپڑا عشق دا، اسیں گبھرو پت دلیر۔ ساڈے پہاڑاں ورگے حوصلے، سانوں شاہو وی جاپن کھال۔ اور اساں منیا وارث شاہ نوں، ساڈے باہو ورگے پیر۔ اساں منیا وارث شاہ نوں، ساڈے باہو ورگے پیر۔ ساڈی قلمی حق دی واشنا، اسیں لکھیے شعر کمال۔ اور اسیں دیس پنجاب دے سورمے، ساڈی انکھاں نال پچھان۔ اسیں دیس پنجاب دے سورمے، ساڈی انکھاں نال پچھان۔ اسی کیتی گل نہیں گال دے، پاویں ہونا پوے حلال۔ اور اسی قیصر دل دے بادشاہ، ساڈی رہتل سعد مراد۔ اسی قیصر دل دے بادشاہ، ساڈی رہتل سعد مراد۔ اسی پکے ٹھیٹھ پنجابیے، اسی ماں بولی دے بال۔ اسی پنج پانی دے پوترے، ساڈی مٹی لالو لال۔ اسی میرے چھمب نیائیاں، سانوں کیہڑی گل دے کاہل۔ جناب قیصر محمود گورایا صاحب، بڑے پیارے متر، تے جیہڑے سجن باہر کھلوتے نیں اوہ اندر آ جاؤ۔ حضرت جان صاحب وی۔ تسی پہلے ہی سانوں بڑا اج لیٹ کیتا، ہن نہ کرو۔ جناب قیصر محمود گورایا صاحب توں بعد میں گزارش کراں گا، بڑے دور توں ساڈے مہمان تشریف لیائے، جناب ظہیر مہروی صاحب، اوہناں اگے کہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب ظہیر مہروی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر کی اجازت سے۔ لوک تماشا تکدے پئے نیں، لوک تماشا تکدے پئے نیں، ننگے سیس نہ ڈھکدے پئے نیں۔ لوک تماشا تکدے پئے نیں، ننگے سیس نہ ڈھکدے پئے نیں۔ اکھاں دے وچ اکھاں پا کے، اکھاں دے وچ اکھاں پا کے ڈھیر پواڑے چھکدے پئے نیں۔ اکھاں دے وچ اکھاں پا کے ڈھیر پواڑے چھکدے پئے نیں۔ کچے رنگ تصویر اچ پھل دے، کچے رنگ تصویر اچ پھل دے، نال پھلاں دے پکدے پئے نیں۔ کچے رنگ تصویر اچ پھل دے، نال پھلاں دے پکدے پئے نیں۔ موئے دے گھر روٹی کھاندے، موئے دے گھر روٹی کھاندے، مول نہ لوکی جھکدے پئے نیں۔ موئے دے گھر روٹی کھاندے، مول نہ لوکی جھکدے پئے نیں۔ جابر ظالم ات نوں پہنچے، جابر ظالم ات نوں پہنچے، قہر دی دھدل پھکدے پئے نیں۔ جابر ظالم ات نوں پہنچے، قہر دی دھدل پھکدے پئے نیں۔ لوک نہ سندے واج خدا دی، لوک نہ سندے واج خدا دی، ست اسمان کڑکدے پئے نیں۔ لوک نہ سندے واج خدا دی، ست اسمان کڑکدے پئے نیں۔ راہ ظہیر کسے دی تکدے، راہ ظہیر کسے دی تکدے، نین نمانے تھکدے پئے نیں۔ نین نمانے تھکدے پئے نیں جی۔ بہت شکریہ۔ واہ، جناب ظہیر مہروی صاحب گجرات توں تشریف لیائے اور ہن میں اک قصور دی بڑی خوبصورت آواز پنجابی زبان دے حوالے نال، خاص کر کے بڑی سوہنی غزل لکھدے نیں، چھوٹی بحر چ خاص کر کے، جناب یاسین یاس صاحب ہوراں نوں گزارش کراں گا کہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب یاسین یاس۔ صاحب صدر دی اجازت نال۔ منگیاں وی جے معافی نہیں، منگیاں وی جے معافی نہیں، ایہہ تے ناانصافی نہیں؟ بہت شکریہ۔ منگیاں وی جے معافی نہیں، ایہہ تے ناانصافی نہیں؟ لوکاں کولوں منگنا اے، کلا رب ہی کافی نہیں؟ لوکاں کولوں منگنا اے، کلا رب ہی کافی نہیں؟ بچیا عشق توں بچ کے رہ، بچیا، عشق توں بچ کے رہ، ایہہ کوئی گولی ٹافی نہیں۔ بچیا، عشق توں بچ کے رہ، ایہہ کوئی گولی ٹافی نہیں۔ میرے کول نیں گلاں دو، میرے کول نیں گلاں دو، اپنا کر یا میرا ہو۔ میرے کول نیں گلاں دو، اپنا کر یا میرا ہو۔ مر مرا کے اپڑے آں، انج نہ سجنا بوہا ٹوہ۔ مر مرا کے اپڑے آں، انج نہ سجنا بوہا ٹوہ۔ رویاں اندر دھپدا ای، رویاں اندر دھپدا ای، جنا رو سکنا ایں رو۔ رووے تے کرلاوے اندر، رووے تے کرلاوے اندر، روح مٹی دے باوے اندر۔ بہت شکریہ جی۔ رووے تے کرلاوے اندر، روح مٹی دے باوے اندر۔ ایسرا سینے ہجر اے اوہدا، ایسرا سینے ہجر اے اوہدا، جسرا چولاں پاوے اندر۔ ایسرا سینے ہجر اے اوہدا، جسرا چولاں پاوے اندر۔ عشق کتیرا واہ کے بیٹھا، عشق کتیرا واہ کے بیٹھا، جنہوں مان اے جاوے اندر۔ عشق کتیرا واہ کے بیٹھا، جنہوں مان اے جاوے اندر۔ جیہڑا تیرا کمی اے، جیہڑا تیرا کمی اے، مہل تیرے دی تھمی اے۔ جیہڑا تیرا کمی اے، مہل تیرے دی تھمی اے۔ عیباں سنے لکا لیندی دھرتی وی تے امی اے۔ عیباں سنے لکا لیندی دھرتی وی تے امی اے۔ ہجر تہانوں دسے گا، ہجر تہانوں دسے گا زندگی کنی لمی اے۔ ہجر تہانوں دسے گا زندگی کنی لمی اے۔ جسے لے لو نال تے چلیے، جسے لے لو نال تے چلیے، آپو اپنی بھال تے چلیے۔ جیہڑا تیرے حصے دا اے، جیہڑا تیرے حصے دا اے، توں اوہ دیوا بال تے چلیے۔ جیہڑا تیرے حصے دا اے، توں اوہ دیوا بال تے چلیے۔ میں تے ویلا جوڑے گئے آں، میں تے ویلا جوڑے گئے آں، جے اوہ کنجے وال تے چلیے۔ سر، دو تن شعر ہور۔ اچھا سر۔ ہنجنا ای تے ہنج بنا کے، ہنجنا ای تے ہنج بنا کے، اندر دی ہر کھنج بنا کے۔ ہنجنا ای تے ہنج بنا کے، اندر دی ہر کھنج بنا کے۔ سانوں اوہدے عشق نے ویکھو چھڈیا وی تے منجھ بنا کے۔ سانوں اوہدے عشق نے ویکھو چھڈیا وی تے منجھ بنا کے۔ یاس جی یار تسلی کردا انج بنا کے، اونج بنا کے۔ بہت شکریہ۔ جیہڑا رنگ اے پھلاں تے، سگواں اوہدے بُلّاں تے۔ جیہڑا رنگ اے پھلاں تے، سگواں اوہدے بُلّاں تے۔ ہن نہیں خیر حیاتی دی، سجن پورے تُلاں تے۔ بہت شکریہ۔ ہن نہیں خیر حیاتی دی، سجن پورے تُلاں تے۔ ایہہ سن جناب یاسین یاس، بلھے شاہ دی دھرتی نال تعلق ایہناں دا، بھائی پھرو توں۔ اس دوران ہی صائمہ الماس ہوری تشریف لے آئیاں، اوہناں جی آیاں نوں آکھنے آں۔ تے بٹ صاحب، کدی وی بطور میزبان انج نہیں ہویا، لیکن اک نظم میں کہی اے دو چار دن پہلے، چڑھدے پنجاب دے ناں، تے اوہ تہانوں سنانا چاہ رہیا واں کہ ڈھولے، ماہیے، ٹپے اکو ورگے نیں۔ ڈھولے، ماہیے، ٹپے اکو ورگے نیں۔ لیڑے لپے گہنے اکو ورگے نیں۔ لیڑے لپے گہنے اکو ورگے نیں۔ اج وی ساڈیاں اکو ورگیاں جنجاں نیں۔ اج وی ساڈیاں اکو ورگیاں جنجاں نیں۔ کھارے سہرے گانے اکو ورگے نیں۔ تے میلے ٹھیلے کھیڈاں کجھ وی بدلیا نہیں۔ میلے ٹھیلے کھیڈاں کجھ وی وکھرا نہیں۔ کوڈی سونچی کھاڑے اکو ورگے نیں۔ تے دوواں پاسے ساڈی اکو بولی اے۔ دوواں پاسے ساڈی اکو بولی اے۔ چاچے، تائے، مامے اکو ورگے نیں۔ تے اوہی ہل پنجالی ایدھر اودھر وی۔ اوہی ہل پنجالی ایدھر اودھر وی۔ مجھاں، کٹیاں، ڈھگے اکو ورگے نیں۔ تے کل وی ساڈیاں پگاں اکو جہیاں سن۔ کل وی ساڈیاں پگاں اکو جہیاں سن۔ اج وی ساڈے شملے اکو ورگے نیں۔ تے بھاویں ساڈے دو دو ویہڑے ہو گئے نیں، بھاویں ساڈے دو دو ویہڑے ہو گئے نیں، فیر وی ساڈے ویہڑے اکو ورگے نیں۔ بھاویں ساڈے دو دو ویہڑے ہو گئے نیں، فیر وی ساڈے ویہڑے اکو ورگے نیں۔ تے دلہ بھٹی جبرو بھگت وی ساڈا اے۔ دلہ بھٹی جبرو بھگت وی ساڈا اے۔ ایہہ پنجاب دے ہیرے اکو ورگے نیں۔ دلہ بھٹی جبرو بھگت وی ساڈا اے۔ ایہہ پنجاب دے ہیرے اکو ورگے نیں۔ تے نانک، بلھا، وارث شاہ وی سانجھا اے۔ نانک، بلھا، وارث شاہ وی سانجھا اے۔ سانوں تے سارے اکو ورگے نیں۔ سانوں تے سارے اکو ورگے نیں۔ تے اک لکیر نے سانوں وکھریاں کیتا اے۔ اک لکیر نے سانوں وکھریاں کیتا اے۔ اج وی ساڈے چہرے اکو ورگے نیں۔ تے 47 نے بھاویں وتھاں پا چھڈیاں، 47 نے بھاویں وتھاں پا چھڈیاں، اکو منزل، رستے اکو ورگے نیں۔ تے میں نہیں تینوں اوبھڑ مندا، سونہہ رب دی۔ میں نہیں تینوں اوبھڑ مندا، سونہہ رب دی۔ تیرے میرے سفنے اکو ورگے نیں۔ تیرے میرے سفنے اکو ورگے نیں۔ تے ساڈا وسن اجڑن اکو ورگا اے۔ ساڈا وسن اجڑن اکو ورگا اے۔ ہاسے نالے رونے اکو ورگے نیں۔ تے بارڈر اتوں جھاتی پا کے ویکھو نا، بارڈر اتوں جھاتی پا کے ویکھو نا، کندھاں بوہے ویہڑے اکو ورگے نیں۔ کندھاں بوہے ویہڑے اکو ورگے نیں۔ تے ونڈ نے سانوں ٹوٹے ٹوٹے کر چھڈیا۔ ونڈ نے سانوں ٹوٹے ٹوٹے کر چھڈیا۔ ساڈے درد پراگے اکو ورگے نیں۔ تے مقطع اے کہ مکدی گل اے، اج توقیر مکا دیواں۔ مکدی گل اے، اج توقیر مکا دیواں۔ تہاڈے ساڈے رولے اکو ورگے نیں۔ ڈھولے، ماہیے، ٹپے اکو ورگے نیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اک ساڈے مہمان، چنیوٹ دا اک اپنا انگ اے شعر کہن دا، اوتھوں تشریف لیائے جناب منشا احسن صاحب۔ اوہناں اگے گزارش کراں گا کہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب منشا احسن صاحب۔ ماشاءاللہ جی، تمام شعراء نے جیہڑا وی کلام پڑھیا، ساڈی سانجھی محبت پنجاب۔ تے میرا وی دل اے میں ایتھوں شروع کراں جتھے ایہناں نے گل ختم کیتی اے۔ اک اوہ تقسیم ہئی تے اک نویں تقسیم دی تلوار ساڈے سر تے لٹک رہی اے۔ دولتاں ونڈو، خواب نہ ونڈو۔ دولتاں ونڈو، خواب نہ ونڈو، راوی، ویت، چناب نہ ونڈو۔ دولتاں ونڈو، خواب نہ ونڈو۔ میں سوچ رہیا سی کہ گجرات توں لگ کے چنیوٹ تک اسیں اکے چناب دے ہی واسی آ گئے، اکے پنجاب دے واسی آ گئے، کیا اپنائیت اے۔ سفر ختم ہو رہے ہن۔ دولتاں ونڈو، خواب نہ ونڈو، راوی، ویت، چناب نہ ونڈو۔ میرے آسن ٹوٹے کر دیو، پر ساڈا پنجاب نہ ونڈو۔ میرے آسن ٹوٹے کر دیو، پر ساڈا پنجاب نہ ونڈو۔ کتھ شاہیناں ورگیاں جھاٹاں، کتھ او کھاڑے جھاگ تے پھاٹاں۔ محترم، میں اردو دا پروفیسر ہاں۔ اعظم صاحب نے میرا تعارف نہیں کروایا، لیکن میری پنجابی نے لگن دیکھنی ہے۔ کتھ شاہیناں ورگیاں جھاٹاں، کتھ او کھاڑے جھاگ تے پھاٹاں، سونے ورگیاں فصلاں جتھے، اوتھے ڈبھڑ سیر بھکاٹاں۔ سونے ورگیاں فصلاں جتھے، اوتھے ڈبھڑ سیر بھکاٹاں۔ اور کم گھمسان توں بند پئے ہوندن، کم گھمسان توں بند پئے ہوندن، خوف توں جسے پون تراٹاں۔ اور کتھوں عمر لیاواں جیہڑا، کتھوں عمر لیاواں جیہڑا مارے ظلم دے منہ تے چاٹاں۔ کتھوں عمر لیاواں جیہڑا مارے ظلم دے منہ تے چاٹاں۔ قید دے پیروکاراں آسن، ویکھ وطن دیاں کڈھیاں لاٹاں۔ قید دے پیروکاراں آسن، ویکھ وطن دیاں کڈھیاں لاٹاں۔ اور چونکہ میں چنیوٹوں آیا، ہک دوہڑا جناب اپنے مہمان جنہاں دے نام اج دی شام۔ پردیس دے وچ، ایہہ اوہناں دا خیال ہے تے میں ادا کر رہیا۔ پردیس دے وچ تیری اودر توں انج وطن دے نقش بنا لیندا۔ پردیس دے وچ تیری اودر توں انج وطن دے نقش بنا لیندا۔ ملاقات دیاں سب تھاہراں نوں بڑا ذہن چ خوب سجا لیندا۔ ملاقات دیاں سب تھاہراں نوں بڑا ذہن چ خوب سجا لینا۔ مڑ ملن دی خاطر اکھیں بند کر کے جداں اتھرو خاک روا لیندا، تیری آسن کوڑی آمد تے دل کملے نوں ولچا لیندا۔ اک ہور دوہڑا، میں کہیا کوئی ٹیسٹ بدلیے، ہے تے پنجابی، توصیف جمال ہے۔ جناب محترم جان کشمیری صاحب۔ خوشبو دیاں نازک انگلیاں وچ جداں حسن گھنگھیریاں گھتے۔ جناب اعظم صاحب، قافیے تے غور کرنا ہے۔ خوشبو دیاں نازک انگلیاں وچ جداں حسن گھنگھیریاں گھتے، جوبن دا مور ماحول اچ آسن، اوداں وت وت پھیریاں گھتے۔ اور گھلی پون گلاب دی پتیاں وچ، گھلی پون گلاب دی پتیاں وچ، جیویں گھمن گھیریاں گھتے، انجے وانگ گلابی گال اتے اوندا ہسن ہنیریاں گھتے۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ وسدے ویلے عنوان تے، چونکہ ماشاءاللہ میں دیکھ رہیا ساڈے سارے سینئر دوست احباب بیٹھے نیں، اوہناں نوں کافی کجھ یاد آ جاسی۔ میری راہ تے نچھاور گلاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ میری راہ تے نچھاور گلاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ اور منتظر میرے اودوں جناب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ اور شیدا زلفاں دے موسم سہانے جیویں، شیدا زلفاں دے موسم سہانے جیویں، پھل دے تتلی تے بھنورے دیوانے جیویں، گرد میرے ایویں ماہتاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ اور ہک الڑ دوشیزہ رنگت سانولی، منتظر ہے میری کوئی کھلدی کلی، سنگ محبتاں دے وجدے رباب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ اور اوداں اترن ستارے وی راہواں دے لئی، گجرا قوس قزح اوندی باہواں دے لئی۔ اوداں اترن ستارے وی راہواں دے لئی، گجرا قوس قزح اوندی باہواں دے لئی، فطری منظر کیا آب و تاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ اور سوہنی کانن محبتاں دے کچے گھڑے، سوہنی کانن محبتاں دے کچے گھڑے، کئی بدن بھن کے اپنا اڈیکن کھڑے، سدا چاہت دے وگدے چناب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور اوہدی اکھ اچ آں میں، میری اکھ اچ سجن۔ اوہدی اکھ اچ آں میں، میری اکھ اچ سجن، نظراں دنیا دیاں سانوں کیوں مڑ تکن۔ اوہدی اکھ اچ آں میں، میری اکھ اچ سجن، نظراں دنیا دیاں سانوں کیوں مڑ تکن۔ اکھیں وچ انج ہزاراں حجاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اوہدی اکھ اچ آں میں، میری اکھ اچ سجن، نظراں دنیا دیاں سانوں کیوں مڑ تکن۔ اکھیں وچ انج ہزاراں حجاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور میرے چہرے تے اس دی نظر ٹھاندی آہی، اوہدے مکھ تے محبت دی گل راہندی آہی۔ کیا عجب چہرے مثلِ کتاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور اوہ وقت دے شاہین ہن، شکاری ہاں میں، دل لگی دا انوکھا پجاری ہاں میں۔ میرے جذبات مثلِ عقاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور حسن ساون گھٹاواں نوں دعوت سدا، حسن ساون گھٹاواں نوں دعوت سدا، چن ستارے بہاراں نوں لینا بلا، سب دے وکھ مڑ صنم تے خطاب ہوندے ہن۔ حسن ساون گھٹاواں نوں دعوت سدا، چن ستارے بہاراں نوں لینا بلا، سب دے وکھ مڑ صنم تے خطاب ہوندے ہن۔ وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور کدی پھٹ کے سجن توں اداس ہوواں ہا، مڑ ملن دے کریندا قیاس ہوواں ہا، میتھوں ودھ کے سجن وی بے تاب ہوندے ہن۔ وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور گو دیوانہ سجن دا سدیندا وی ہا، میں نظر چوں حقیقت دی پیندا وی ہا، ایہہ کداں کوئی بازاری شراب ہوندے ہن۔ گو دیوانہ سجن دا سدیندا وی ہا، میں نظر چوں حقیقت دی پیندا وی ہا، ایہہ کداں کوئی بازاری شراب ہوندے ہن۔ وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور اوداں آسن سجن نوں بہار آہدا ہم، اکھ دی مستی نوں مے دا خمار آہدا ہم، شوق میرے تے کیسے شباب ہوندے ہن۔ وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ اور جیہڑے ساون نوں ہن ہے ترسدے ودے، ساڈی حالت تے لوکی وی ہسدے ودے، ایہہ ساون سدا دستیاب ہوندے ہن۔ وسدے ویلے دی گل ہے، کیویں بھل ونجاں۔ میری راہ تے نچھاور گلاب ہوندے ہن اور منتظر میرے اودوں جناب ہوندے ہن۔ بہت شکریہ جناب۔ جناب منشا احسن صاحب بہت خوبصورت کلام سنا رہے سن، تعلق انہاں دا چنیوٹ نال۔ ہن میں گزارش کراں گا محترمہ صائمہ الماس ہوراں نوں کہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ صائمہ الماس صاحبہ۔ السلام علیکم۔ صاحبِ شام کو بہت بہت مبارک۔ تو لیٹ ہو گئی ہوں، کلمہ چوک میں کوئی سڑک بن رہی تھی اور ادھر بند تھا، پھر اوپر سے کافی گھوم پھر کے آنا پڑا۔ تو نظر انداز کرتا ہے یا دلداری نہیں آتی؟ نظر انداز کرتا ہے یا دلداری نہیں آتی، یہاں پر تو ہماری پیاس کی باری نہیں آتی۔ بہت شکریہ۔ نظر انداز کرتا ہے یا دلداری نہیں آتی، یہاں پر تو ہماری پیاس کی باری نہیں آتی۔ یہ موقع پر کھڑے ہو کر بھی میرے ساتھ نہ ہونا، یہ موقع پر کھڑے ہو کر بھی میرے ساتھ نہ ہونا، تجھے ہم کیسے یہ کہہ دیں، تجھے یاری نہیں آتی۔ یہ موقع پر کھڑے ہو کر بھی میرے ساتھ نہ ہونا، تجھے ہم کیسے یہ کہہ دیں، تجھے یاری نہیں آتی۔ کہ ہم خوابوں کے تاجر ہیں، انہیں بھی بیچ ڈالیں گے۔ کہ ہم خوابوں کے تاجر ہیں، انہیں بھی بیچ ڈالیں گے۔ ہیں آنکھیں بند لیکن نیند بیچاری نہیں آتی۔ ہیں آنکھیں بند لیکن نیند بیچاری نہیں آتی۔ تو ایک دو اشعار اور ایک غزل کے کہ تو نہ آئے تو، تو نہ آئے تو تیرے درد کا آنا بیکار۔ تو نہ آئے تو تیرے درد کا آنا بیکار، اور آ جائے تو پھر لوٹ کر جانا بیکار۔ اب تمہیں دیکھا تو دل میں یہ تاسف جاگا، اب تمہیں دیکھا تو دل میں یہ تاسف جاگا، کس طرح پہلے گزارا ہے زمانہ بیکار۔ اب تجھے دیکھا تو دل میں یہ تاسف جاگا، کس طرح پہلے گزارا ہے زمانہ بیکار۔ تو آنکھوں کی بات ہو رہی تھی، بڑی خوبصورت ماشاءاللہ آپ نے اپنی چنیوٹی زبان میں کلام کہا۔ تو آنکھوں پر ہی میں بات کہوں گی کہ ثواب کی اے، عذاب کی اے، ثواب کی اے، عذاب کی اے، ساڈا تیرا حساب کی اے۔ ثواب کی اے، عذاب کی اے، ساڈا تیرا حساب کی اے۔ گلاب چہرہ تہانوں لکھاں، گلاب چہرہ تہانوں لکھاں، جناب اگے گلاب کی اے۔ تے ذرا نظر نال میل نظراں، ذرا نظر نال میل نظراں، میں تینوں دساں شراب کی اے۔ ذرا نظر نال میل نظراں، ذرا نظر نال میل نظراں۔ میری بہت پیاری دوست مسکرا رہی ہے کہ ذرا نظر نال میل نظراں، میں تینوں دساں شراب کی اے۔ تے سوال کرنا اے دل دا تینوں، سوال کرنا اے دل دا تینوں، تے پچھنا نہیں جواب کی اے۔ سوال کرنا اے دل دا تینوں، تے پچھنا نہیں جواب کی اے۔ تے بہت شکریہ۔ جے توں تے الماس دو نہیں او، جے توں تے الماس دو نہیں او، تے فیر ایہہ وچلا نقاب کی اے؟ جے توں تے الماس دو نہیں او، تے فیر ایہہ وچلا نقاب کی اے؟ عذاب کی اے، ثواب کی اے، ساڈا تیرا حساب کی اے؟ میں تو اجازت چاہوں گی، بہت شکریہ۔ ذرا نظر نال میل نظراں، ذرا نظر نال میل نظراں، میں تینوں دساں شراب کی اے۔ تے جان صاحب دی فرمائش ہے، بڑی محبت۔ کون سی؟ اچھا، میں کملی دا سنگ نہ چھڈیں، میں کملی دا سنگ نہ چھڈیں، ویکھیں اپنی منگ نہ چھڈیں۔ میں کملی دا سنگ نہ چھڈیں، ویکھیں اپنی منگ نہ چھڈیں۔ تے رب چاہیا تے جت ہووے گی، رب چاہیا تے جت ہووے گی، نال شریکے جنگ نہ چھڈیں۔ رب چاہیا تے جت ہووے گی، نال شریکے جنگ نہ چھڈیں۔ تے بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بھاویں اک وی ونگ نہ چھڈیں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بھاویں اک وی ونگ نہ چھڈیں۔ تے سنگ دے وچ وی ہاں ہوندی اے، سنگ دے وچ وی ہاں ہوندی اے، ویکھ کے میری سنگ نہ چھڈیں۔ تے بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بھاویں اک وی ونگ نہ چھڈیں۔ تے سنگ دے وچ وی ہاں ہوندی اے، ویکھ کے میری سنگ نہ چھڈیں۔ میں الماس آں، کم آواں گی، میں الماس آں، کم آواں گی، ہو کے ایویں تنگ نہ چھڈیں۔ میں الماس آں، کم آواں گی، ہو کے ایویں تنگ نہ چھڈیں۔ تے میں کملی دا سنگ نہ چھڈیں، ویکھیں اپنی منگ نہ چھڈیں۔ بہت شکریہ۔ کیا بات ہے محترمہ صائمہ الماس صاحبہ۔ مشاعرہ اپنے اختتام ول۔ ہال وچ صرف دو شاعر، اس توں بعد سٹیج۔ میں گزارش کراں گا بڑے خوبصورت لہجے دے شاعر جناب طاہر ہاشمی ہوراں نوں مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب طاہر ہاشمی صاحب۔ رنگوں سے تصویر بنا کر روتے ہیں۔ رنگوں سے تصویر بنا کر روتے ہیں، پاگل ہیں شاہکار سجا کر روتے ہیں۔ رنگوں سے تصویر بنا کر روتے ہیں، پاگل ہیں شاہکار سجا کر روتے ہیں۔ جن آنکھوں کا آنکھ نظارہ کرتی تھی، جن آنکھوں کا آنکھ نظارہ کرتی تھی، اب ان کی تعبیر بتا کر روتے ہیں۔ جن آنکھوں کا آنکھ نظارہ کرتی تھی، اب ان کی تعبیر بتا کر روتے ہیں۔ اور دل کے روگی دیکھ گلابی رت میں بھی، دل کے روگی دیکھ گلابی رت میں بھی، تیرے غم میں دھیان لگا کر روتے ہیں۔ پیسے کو ایمان سمجھنے والے لوگ، طاہر ایک دن ہوش میں آ کر روتے ہیں۔ بہت شکریہ۔ جناب طاہر ہاشمی صاحب بہت خوبصورت غزل سنا رہے سن۔ ہن فیر تھوڑا جیہا مشاعرے دا رنگ چینج ہوئے گا۔ اک ساڈے بڑے دور توں تشریف لیائے مہمان گجرات توں، جناب شیخ اعجاز چوپڑا صاحب، اوہناں اگے گزارش ہے کہ مائیک تے آن تے ہاسے بکھیر دین۔ جناب شیخ اعجاز چوپڑا صاحب۔ بٹ صاحب دی، اعظم توقیر صاحب دی محبتاں کھچ لیائیاں نیں۔ تے جناب جان کشمیری دی زیارت ہو جائے تے جناب تھکاوٹاں لہہ جاندیاں نیں۔ پہلے تھکاندے نیں۔ ہاں جی۔ تے جناب محترم ریاض شاہد صاحب دے درشن ہو گئے نیں۔ بڑی خوشی دی گل ہے۔ تمام احباب سب نوں مل کے بڑی خوشی ہوئی ہے تے سب توں زیادہ اس چیز دی خوشی ہوئی ہے کہ بے شک بندے تھوڑے نیں، پر سارے جیہڑے نیں دل دے سوہنے نیں۔ ہاں جی۔ سرائیکی لہجے چ اک غزل۔ دل تے تیر چلیندے پئے نیں، دل تے تیر چلیندے پئے نیں، ظالم لوگ ہسیندے پئے نیں۔ دل تے تیر چلیندے پئے نیں، ظالم لوگ ہسیندے پئے نیں۔ جگاں دے بھکھے دھریا اے، جگاں دے بھکھے دھریا اے، روندے تے کرلیندے پئے نیں۔ ہر پاسے وے کوڑ پسارا، ہر پاسے وے کوڑ پسارا، پاپ نوں پن بنیندے پئے نیں۔ جنتوں دور نیں جنتوں دھکے، جنتوں دور نیں جنتوں دھکے، جنت فیر لبھیندے پئے نیں۔ کجھ ڈاروں وچھڑیاں کونجاں وانگوں، کجھ ڈاروں وچھڑیاں کونجاں وانگوں، دکھیے راگ گویندے پئے نیں۔ اسیں آں سچے بندے رب دے، اسیں آں بندے سچے رب دے، پاپی لوگ دسیندے پئے نیں۔ کتی چور تے منصف رل کے، کتی چور تے منصف رل کے، ملخ تے راج کریندے پئے نیں۔ کتی چور تے منصف رل کے، ملخ تے راج کریندے پئے نیں۔ جگ دے شاہ تے راج دلارے، جگ دے شاہ تے راج دلارے، دکھ تے درد جھلیندے پئے نیں۔ رو نہیں سکدے، ہس نہیں سکدے۔ رو نہیں سکدے، ہس نہیں سکدے۔ دل دے دکھڑے دس نہیں سکدے، رو نہیں سکدے، ہس نہیں سکدے، دل دے دکھڑے دس نہیں سکدے۔ لیرو لیر نیں جسے ساڈے، لیرو لیر نیں ساڈے جسے، مر جاواں گے نس نہیں سکدے۔ جے نہ ڈارو اڈنا بھلن، جے نہ ڈارو اڈنا بھلن، پھاہیاں دے وچ پھس نہیں سکدے۔ اچا ساڈا چٹا جھنڈا، اچا ساڈا چٹا جھنڈا، تیر کمانی کس نہیں سکدے۔ سانوں وسدیاں نوں اجاڑن والے، سانوں وسدیاں نوں اجاڑن والے، رب دی سونہہ ہے وس نہیں سکدے۔ جناب، اردو دے چند اشعار نیں۔ اسے ڈھونڈتے رہے در بدر، اسے ڈھونڈتے رہے در بدر، کبھی اس نگر، کبھی اس نگر۔ نہ نشان اس کا ہے پا سکے، نہ نشان اس کا ہے پا سکے، ہوئے اپنے آپ سے بے خبر۔ میں تو رنج و غم کا ہوں کارواں، میں تو رنج و غم کا ہوں کارواں، میری ہر صدا ہوئی بے اثر۔ اسے حالِ دل نہ سنا سکے، اسے حالِ دل نہ سنا سکے، نہ دکھا سکے اسے چشمِ تر۔ اسے حالِ دل نہ سنا سکے، نہ دکھا سکے اسے چشمِ تر۔ میرے گلستاں ہیں دھواں دھواں، میرے گلستاں ہیں دھواں دھواں، سبھی پیڑ بھی میرے بے ثمر۔ ہے نظر کا اس کی یہ معجزہ، ہے نظر کا اس کی یہ معجزہ، نہیں سو سکے کبھی عمر بھر۔ میں کبھی تھا وارثِ دو جہاں، میں کبھی تھا وارثِ دو جہاں، ہے یہ داستاں گو قدیم تر۔ شکریہ جی۔ جناب شیخ اعجاز احمد چوپڑا صاحب کلام توں نواز رہے سن۔ تے ہن اسی آنے آں سٹیج ول۔ تے سب توں پہلے جیہڑے شاعر ساڈے کول تشریف لیائے، میزبان توں وی پہلے، اوتھوں اسی گل شروع کرنے آں۔ میں گزارش کراں گا محترمہ رخسانہ سحر ہوراں نوں، اسلام آباد توں تشریف لے آن گے۔ محترمہ رخسانہ سحر صاحبہ۔ جی، بہت شکریہ۔ بہت شکریہ آپ کا۔ اور آج میں نے دیکھا کہ وقت کی پابندی کیوں نہیں کی جاتی، جو کر لیتے ہیں وہ پھر سزا پاتے ہیں۔ ایک شعر، الجھنیں لاکھ سہی، مشکلیں ہر گام بجا۔ الجھنیں لاکھ سہی، مشکلیں ہر گام بجا، زندگی کھیل ہے سو شوق سے کھیلا جائے۔ بہت شکریہ۔ زندگی کھیل ہے سو شوق سے کھیلا جائے۔ اور ایک شعر اور آپ سب کے نام۔ شہرِ سخن میں اہلِ سخن کی وہ بھیڑ ہے، شہرِ سخن میں اہلِ سخن کی وہ بھیڑ ہے، دب سی گئی ہے شاعری واہ واہ کے شور میں۔ اور غزل سے کچھ اشعار۔ بہت شکریہ۔ مجھے زمین نے رکھا نہیں امان کے ساتھ، مجھے زمین نے رکھا نہیں امان کے ساتھ، کہ ربط ٹوٹ گیا جب سے آسمان کے ساتھ۔ اور تھکا گیا تھا کسی کا وہ ہمسفر ہونا، تھکا گیا تھا کسی کا وہ ہمسفر ہونا، میں چل رہی ہوں ابھی تک اسی تھکان کے ساتھ۔ اور سمجھ سکا نہ کبھی تو بھی میری تنہائی، سمجھ سکا نہ کبھی تو بھی میری تنہائی، گو تیرا گھر بھی رہا ہے میرے مکان کے ساتھ۔ بہت شکریہ۔ سمجھ سکا نہ کبھی تو بھی میری تنہائی، گو تیرا گھر بھی رہا ہے میرے مکان کے ساتھ۔ اور کچھ اس لیے بھی یہ دنیا نہیں بنی میری، کچھ اس لیے بھی یہ دنیا نہیں بنی میری، میرا مزاج نہ مل پایا اس جہان کے ساتھ۔ بہت شکریہ۔ کچھ اس لیے بھی یہ دنیا نہیں بنی میری، میرا مزاج نہ مل پایا اس جہان کے ساتھ۔ اور سحر، میں ناؤ محبت کی ہوں مگر قسمت، سحر، میں ناؤ محبت کی ہوں مگر قسمت، کہ بن سکی نہ میری اپنے بادبان کے ساتھ۔ اور کچھ اشعار اور دیکھیے کہ دو ہی تو شخص ہیں اس گھر میں کمانے والے، دو ہی تو شخص ہیں اس گھر میں کمانے والے، باقی سب لوگ تو ہیں مفت کی کھانے والے۔ اور تیرے گلشن کے مہکنے کی ضمانت میں ہوں، تیرے گلشن کے مہکنے کی ضمانت میں ہوں، اور ہی ہوں گے تیرے رنگ اڑانے والے۔ اور چوڑیاں پیس کے کھا سکتی ہوں تیری خاطر، چوڑیاں پیس کے کھا سکتی ہوں تیری خاطر، تنہا میلے میں مجھے چھوڑ کے جانے والے۔ اور ہم تیرے مردہ خیالوں کو جلا بخشیں گے، ہم تیرے مردہ خیالوں کو جلا بخشیں گے، ہیں ہم ہی لوگ مسیحائی دکھانے والے۔ اور اس طرح ناز اٹھائیں گے تیرے جان حیات، اس طرح ناز اٹھائیں گے تیرے جان حیات، بھول جائیں گے تجھے عشق پرانے والے۔ اور دیکھ ای میل نہ کر چاہنے والے میرے، دیکھ ای میل نہ کر چاہنے والے میرے، مار ڈالیں گے مجھے میرے گھرانے والے۔ اور کیا ضروری ہے کہ تشہیر محبت کی کریں، کیا ضروری ہے کہ تشہیر محبت کی کریں، عمر بھر راز چھپاتے ہیں چھپانے والے۔ اور کچھ اشعار اور، پھر اجازت۔ پنجابی کی ایک نظم ہے واحد، وہی میں آپ کو سناؤں گی لازمی۔ اور اس سے پہلے دو اشعار کہ اچھا کرتے ہو بھول کر مجھ کو، اچھا کرتے ہو بھول کر مجھ کو، کاش آ جائے یہ ہنر مجھ کو۔ اور جس میں پنچھی رہیں محبت کے، جس میں پنچھی رہیں محبت کے، اک بسانا ہے وہ نگر مجھ کو۔ اور پھر سے دلی اجاڑ بیٹھو گے، پھر سے دلی اجاڑ بیٹھو گے، دے دو میرا سری نگر مجھ کو۔ بہت شکریہ۔ پھر سے دلی اجاڑ بیٹھو گے، دے دو میرا سری نگر مجھ کو۔ اور میں جو رخسانہ شب گزیدہ تھی، میں جو رخسانہ شب گزیدہ تھی، وقت نے کر دیا سحر مجھ کو۔ اچھا کرتے ہو بھول کر مجھ کو۔ اور پنجابی نظم، پنج جماعتاں۔ توں پگڑی بابا دے سر دی، توں ویر دے مونڈھے دا پرنا۔ توں پگڑی بابا دے سر دی، توں ویر دے مونڈھے دا پرنا۔ مینوں ماں نے لاڈ وچ آکھیا سی، توں کجھ وی انج دا نہیں کرنا۔ تیرے پیو دی پگڑی ڈھہوے نہ، تیرے ویر دا مان وی ٹٹے نہ۔ تینوں اوکھیاں کالج بھیجیا میں، تینوں اوکھیاں کالج بھیجیا میں، میری گل دی لاج نبھاون لئی۔ توں 14 جماعتاں پڑھ کے وی مینوں لگیں پنج جماعتاں جیہی۔ بہت شکریہ۔ محترمہ رخسانہ سحر صاحبہ خوبصورت کلام توں نواز رہیاں سن تے اوہناں دی اک زمین تے اک دو شعر مینوں یاد آ گئے۔ جی، ہن سٹیج پر ہے۔ میں ایتھے کوئی بچہ ویسے ہے کوئی نہ، وڈے وڈے جے سارے۔ اچھا، کہ پوچھنے آتے ہیں مجھ سے یہ زمانے والے، پوچھنے آتے ہیں مجھ سے، اب کہاں ہیں وہ تیرا ساتھ نبھانے والے؟ پوچھنے آتے ہیں مجھ سے یہ زمانے والے، اب کہاں ہیں وہ تیرا ساتھ نبھانے والے؟ یوں گئے گھر سے کہ جیسے کبھی آئے ہی نہ تھے، یوں گئے گھر سے کہ جیسے کبھی آئے ہی نہ تھے، پھر نہ لوٹے وہ کبھی لوٹ کے جانے والے۔ بہت شکریہ۔ میں گزارش کراں گا گجرات توں تشریف لیائے ہوئے ساڈے بڑے خوبصورت لہجے دے شاعر جناب شہزاد بزمی ہوراں نوں کہ اوہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب شہزاد بزمی۔ اس دوران ندیم رضا صاحب تشریف لائے، اسی اوہناں دا شکریہ ادا کرنے آں۔ ہور وی جیہڑے سنگی آئے، ساریاں دا شکریہ۔ جناب شہزاد بزمی صاحب۔ بہت شکریہ احباب۔ آواز تھوڑی سی، گلا خراب ہے۔ جناب صدر، بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں، بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں، ہم مسافر بتائے جاتے ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بیٹھتے ہی، جناب مدثر بٹ صاحب، آپ کی محبتوں کا شکریہ۔ بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں، ہم مسافر بتائے جاتے ہیں۔ سنتے آئے ہیں ہم چراغوں کا، سنتے آئے ہیں ہم چراغوں کا، آدمی کیوں جلائے جاتے ہیں؟ سنتے آئے ہیں ہم چراغوں کا، آدمی کیوں جلائے جاتے ہیں؟ جناب اعظم توقیر کے آدمی کیوں جلائے جاتے ہیں؟ ہیں اداکار کس ادا کے یہ لوگ، ہیں اداکار کس ادا کے یہ لوگ، پاؤں سے سر پہ آئے جاتے ہیں۔ ہیں اداکار، بہت شکریہ، کس ادا کے یہ لوگ، پاؤں سے سر پہ آئے جاتے ہیں، بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں۔ اور جناب شیخ اعجاز چوپڑا صاحب، آپ کی نذر کہ ہم فقیروں کی لب کشائی تک، ہم فقیروں کی لب کشائی تک، کون بولے گا دو تہائی تک؟ ہم فقیروں کی لب کشائی تک، کون بولے گا دو تہائی تک؟ تو فقط اک صدا پہ نالاں ہے۔ جناب یاسین یاس، تو فقط اک صدا پہ نالاں ہے، لوگ سنتے نہیں دہائی تک۔ بہت شکریہ، بہت نوازش۔ ہم فقیروں کی لب کشائی تک، کون بولے گا دو تہائی تک؟ اور تو فقط اک صدا پہ نالاں ہے، لوگ سنتے نہیں دہائی تک۔ اور اپنے بچوں کو مل نہیں پایا، اپنے بچوں کو مل نہیں پایا، خرچ میں ہو گیا کمائی تک۔ بہت شکریہ احباب، بہت محبت۔ اپنے بچوں کو مل نہیں پایا، خرچ میں ہو گیا کمائی تک، ہم فقیروں کی لب کشائی تک۔ اور دیکھیے کہ مشاعرہ پنجابی کے حوالے سے چلتا رہا، لیکن میں چونکہ اردو شاعری کرتا ہوں، تو بہرحال ایک نظم آپ کو ضرور سناؤں گا پنجابی۔ غزل دیکھیے کہ نرگسی، محترمہ صائمہ الماس، نرگسی آنکھ کے اشارے پر، نرگسی آنکھ کے اشارے پر، مچھلیاں آ گئیں کنارے پر۔ بہت شکریہ۔ نرگسی آنکھ کے اشارے پر، مچھلیاں آ گئیں کنارے پر، یہ تو طے ہے کمند ڈالیں گے۔ یہ تو طے ہے کمند ڈالیں گے، چاند پر یا کسی ستارے پر، چاند پر یا کسی ستارے پر۔ اور حیرت آور حسیں پہاڑوں میں، حیرت آور حسیں پہاڑوں میں چشم کو رکھ دیا نظارے پر۔ بہت شکریہ۔ حیرت آور حسیں پہاڑوں میں چشم کو رکھ دیا نظارے پر۔ اور شعر دیکھیے کہ کیجیے سیر باغ دنیا کی، کیجیے سیر باغ دنیا کی، دوڑیے وقت کے اشارے پر۔ کیجیے سیر، بہت شکریہ۔ کیجیے سیر باغ دنیا کی، دوڑیے وقت کے اشارے پر۔ اور لڑ پڑے روشنی کے دعویدار۔ صاحب شام جناب ریاض شاہد۔ لڑ پڑے روشنی کے دعویدار، گولیاں چل گئیں ستارے پر۔ لڑ پڑے، بہت شکریہ۔ لڑ پڑے روشنی کے دعویدار، گولیاں چل گئیں ستارے پر۔ ڈھہ گیا سومناتھ کا مندر، ڈھہ گیا سومناتھ کا مندر، انگلیاں اٹھ گئیں ادارے پر۔ ڈھہ گیا سومناتھ کا مندر، انگلیاں اٹھ گئیں ادارے پر۔ اور کتنے، مقطع ملاحظہ کیجیے کہ کتنے، رخسانہ سحر صاحبہ، کتنے انسان کٹ گئے شہزاد، کتنے انسان کٹ گئے شہزاد، مختلف مذہبوں کے آرے پر۔ بہت شکریہ۔ کتنے، بہت نوازش۔ کتنے انسان کٹ گئے شہزاد، مختلف مذہبوں کے آرے پر۔ نرگسی آنکھ کے اشارے پر مچھلیاں آ گئیں کنارے پر۔ پنجابی نظم اک مختصر سی، اس کے بعد اجازت۔ رکیا ہویا ویلا، تمام اہل پنجاب کے نام۔ بدلاں پچھے لکیا ہویا چن تے کجھ ٹھنڈی مٹھی جادو کردی نمی نمی وا دے ہولے۔ بدلاں پچھے لکیا ہویا چن تے کجھ ٹھنڈی مٹھی جادو کردی نمی نمی وا دے ہولے۔ تیرے سوہنے پیراں اتے جھانجھر کردی ہولی ہولی چھن چھن۔ بہت شکریہ۔ بدلاں پچھے لکیا ہویا چن تے کجھ ٹھنڈی مٹھی جادو کردی نمی نمی وا دے ہولے۔ تیرے سوہنے پیراں اتے جھانجھر کردی ہولی ہولی چھن چھن۔ ادھی راتیں ڈولدا جاوے میرا مورکھ من۔ رکیا ہویا ویلا۔ بہت شکریہ تمام احباب کی محبت، بہت نوازش، بہت شکریہ۔ جناب شہزاد بزمی صاحب بڑے خوبصورت کلام توں نواز رہے سن۔ اور ہن میں گزارش کراں گا جناب محمد علی فضل ہوراں نوں مائیک تے آن تے اپنے خوبصورت کلام توں نوازن۔ جناب محمد علی فضل صاحب۔ جی، بہت شکریہ اعظم صاحب، جزاک اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جان کشمیری صاحب اور مدثر بٹ صاحب دی میں محبتاں دا شکر گزار ہاں کہ میں سمجھدا کہ مینوں اپنی خوش بختی تے بڑا ناز ہے کہ ایڈے سر کڈھویں لوکاں دے سامنے اج مینوں کلام پڑھن دا موقع مل رہیا ہے۔ تے تہاڈے سامنے پڑھنا اس شعر دے مترادف ہے کہ شکر دپہرے دیوے نہیں او بالی دے، شکر دپہرے دیوے نہیں او بالی دے، تے سورج دے نال آڈھا نہیں او لائی دا۔ شکریہ سر۔ میری کتاب مٹی ہیٹھ تماشا چوں کجھ شعر۔ نظریں آؤندا اے، دس وی سکنا۔ نظریں آؤندا اے، دس وی سکنا، پر نہیں کسے نوں دسی دا۔ نظریں آؤندا اے، دس وی سکنا، پر نہیں کسے نوں دسی دا۔ لوکی پل وچ سپ بنا دیندے نیں پھڑ کے رسی دا۔ لوکی پل وچ سپ بنا دیندے نیں پھڑ کے رسی دا۔ اکھیاں پتھر کر چھڈیاں نیں ہن تے ایس وچھوڑے نے۔ اکھیاں پتھر کر چھڈیاں نیں ہن تے ایس وچھوڑے نے۔ روز دیہاڑی لوکاں لجی ایویں ای کھڑ کھڑ ہسی دا۔ روز دیہاڑی لوکاں لجی ایویں ای کھڑ کھڑ ہسی دا۔ تے جاپے چھت جے سر تے آؤندی، بھجیے جان بچاون لئی۔ جاپے چھت جے سر تے آؤندی، بھجیے جان بچاون لئی۔ جے کر امبر سر تے ڈگے، فیر نہیں کدھرے نسی دا۔ جے کر امبر سر تے ڈگے، فیر نہیں کدھرے نسی دا۔ تے ہن اوہ ویلا نہیں جد بھجیاں باہواں گل نوں آؤندیاں سن۔ ہن اوہ ویلا نہیں جد بھجیاں باہواں گل نوں آؤندیاں سن۔ ہن تے سدھیاں کر کے بنھدے لا کے ٹوٹا پھٹی دا۔ ہن تے سدھیاں کر کے بنھدے لا کے ٹوٹا پھٹی دا۔ تے بٹ صاحب، ذرا دیکھنا شعر کہ مرگ دی روٹی پچھے علی جی، رسدے ویکھے سکے وی۔ مرگ دی روٹی پچھے علی جی، رسدے ویکھے سکے وی۔ گل دا انج گلین بناون، جیوں ودھاون لسی دا۔ گل دا انج گلین بناون، جیوں ودھاون لسی دا۔ مرگ دی روٹی پچھے علی جی، رسدے ویکھے سکے وی۔ مرگ دی روٹی پچھے علی جی، رسدے ویکھے سکے وی۔ گل دا انج گلین بناون، جیوں ودھاون لسی دا۔ اک ہور غزل دے تھوڑے شعر دیکھنا جی کہ بٹ صاحب دی نذر کہ دربدری دا دکھ کی ہوندا اے، میں کی دساں۔ دربدری دا دکھ کی ہوندا اے، میں کی دساں۔ آلھنا کی اے، رکھ کی ہوندا اے، میں کی دساں۔ آلھنا کی اے، رکھ کی ہوندا اے، میں کی دساں۔ تے نچدی ہر شے ویکھن والے جے کدھرے، نچدی ہر شے ویکھن والے جے کدھرے، ویکھن نچدی بھکھ کی ہوندا اے، میں کی دساں۔ نچدی ہر شے ویکھن والے جے کدھرے، ویکھن نچدی بھکھ کی ہوندا اے، میں کی دساں۔ علی، حیاتی کسے نہ کار دی رہ جاندی۔ علی، حیاتی کسے نہ کار دی رہ جاندی۔ سوہنا موڑ لوے جے مکھ کی ہوندا اے، میں کی دساں۔ سوہنا موڑ لوے جے مکھ کی ہوندا اے، میں کی دساں۔ تے بٹ صاحب، میری کتاب مٹی ہیٹھ تماشا دا اک ٹائٹل غزل، تے تسیں اوہدے خیال تے ذرا غور رکھنی اے۔ وانگر برف دے کھر جانا اے۔ وانگر برف دے کھر جانا اے، مٹی ہیٹھاں ٹر جانا اے۔ وانگر برف دے کھر جانا اے، مٹی ہیٹھاں ٹر جانا اے۔ مٹی ہیٹھ تماشا کی اے؟ مٹی ہیٹھ تماشا کی اے؟ جتھوں کسے نہ مڑ آنا اے، جتھوں کسے نہ مڑ آنا اے۔ تے اپنے ہتھیں کئی ٹورے نیں، اپنے ہتھیں کئی ٹورے نیں، اک دن آپ وی ٹر جانا اے، اک دن آپ وی ٹر جانا اے۔ ایتھوں تیک تے جانن سارے، ایتھوں تیک تے جانن سارے، لگ سبھناں نوں سر جانا اے، لگ سبھناں نوں سر جانا اے، وانگر برف دے کھر جانا اے۔ تے ریجھاں نے وی پنچھی بن کے، ریجھاں نے وی پنچھی بن کے ایس وجودوں اڑ جانا اے۔ ریجھاں نے وی پنچھی بن کے ایس وجودوں اڑ جانا اے۔ تے سک جانی اے ول سدھراں دی، سک جانی اے ول سدھراں دی، موم کھڈونا بھر جانا اے، موم کھڈونا بھر جانا اے۔ کدی نہ مرن دا شوق علی دس، کدی نہ مرن دا شوق علی دس، ایہہ کنا رڑھ پڑھ جانا اے، ایہہ کنا رڑھ پڑھ جانا اے۔ تے وانگر برف دے کھر جانا اے، مٹی ہیٹھاں ٹر جانا اے۔ بہت شکریہ۔ جناب محمد علی فضل صاحب اپنے کلام توں نواز رہے سن۔ ایہہ بلھے شاہ دی دھرتی توں اک ہور بڑی خوبصورت آواز، اور جنا اوہ اچھا شعر کہندے نیں، انج دے ہی اوہ سریلے وی نیں۔ تے اسی اوہناں کول شعر وی سناں گے تے سر نال شعر وی سناں گے۔ جناب اشتیاق حسین اثر صاحب نوں گزارش ہے مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب اشتیاق حسین اثر۔ کیہڑی بد دعا دے قابو آ گئے نیں؟ کیہڑی بد دعا دے قابو آ گئے نیں؟ سکے پتے وا دے قابو آ گئے نیں۔ کیہڑی بد دعا دے قابو آ گئے نیں؟ سکے پتے وا دے قابو آ گئے نیں۔ اکو واج تے اگلے پچھلے جڑ گئے نیں۔ اکو واج تے اگلے پچھلے جڑ گئے نیں۔ بندے فیر خدا دے قابو آ گئے۔ ٹیلی فون سہولت ای سہی سوچو تے، ٹیلی فون سہولت ای سہی سوچو تے، بچے اک بلا دے قابو آ گئے نیں۔ بچے اک بلا دے قابو آ گئے نیں۔ تے ایویں تے نہیں ساڈے متھے آ لگے، ایویں تے نہیں ساڈے متھے آ لگے، سجن اج دعا دے قابو آ گئے نیں۔ ایویں تے نہیں ساڈے متھے آ لگے، سجن اج دعا دے قابو آ گئے نیں۔ سو الامھے لا کے سوناں، سو الامھے لا کے سوناں، فیر کتے میں جا کے سوناں۔ سو الامھے لا کے سوناں، فیر کتے میں جا کے سوناں۔ منیا جھوٹھ گناہ اے پر میں، منیا جھوٹھ گناہ اے پر میں بالاں نوں ورچا کے سوناں۔ منیا جھوٹھ گناہ اے پر میں بالاں نوں ورچا کے سوناں۔ میتھے مہربان تاں نہیں ہو گیا، میتھے مہربان تاں نہیں ہو گیا، ویکھیں مسلمان تاں نہیں ہو گیا۔ میتھے مہربان تاں نہیں ہو گیا، ویکھیں مسلمان تاں نہیں ہو گیا۔ اس طرح توں کدے نہیں سیں ہسیا، اس طرح توں کدے نہیں سیں ہسیا، بہتا نقصان تاں نہیں ہو گیا۔ اس طرح توں کدے نہیں سیں ہسیا، بہتا نقصان تاں نہیں ہو گیا۔ تے جس طرح ایہہ بھکھے پئے نیں نچدے، جس طرح ایہہ بھکھے پئے نیں نچدے، جنگ دا اعلان تاں نہیں ہو گیا۔ کیوں نہ بندہ بندہ بولے، کیوں نہ بندہ بندہ بولے، جیکر تیرا مصرع بولے۔ کیوں نہ بندہ بندہ بولے، جیکر تیرا مصرع بولے۔ میری چپ دا مطلب ہور اے، میری چپ دا مطلب ہور اے، میں چاہنا واں اگلا بولے۔ میری چپ دا مطلب ہور اے، میں چاہنا واں اگلا بولے۔ تے جیہڑا ہالے جمیا وی نہیں، جیہڑا ہالے جمیا وی نہیں، اوہدے ناں وی قرضہ بولے۔ جیہڑا ہالے جمیا وی نہیں، اوہدے ناں وی قرضہ بولے۔ تے غصہ کر کے اٹھ جاندے نیں، غصہ کر کے اٹھ جاندے نیں، دھیاں دا جد عیسیٰ بولے۔ غصہ کر کے اٹھ جاندے نیں، دھیاں دا جد عیسیٰ بولے۔ چارہ گر دے پچھے ساں، چارہ گر دے پچھے ساں، کس کافر دے پچھے ساں۔ چارہ گر دے پچھے ساں، کس کافر دے پچھے ساں۔ سفنے میرے پچھے سن، سفنے میرے پچھے سن، میں نیندر دے پچھے ساں۔ سفنے میرے پچھے سن، میں نیندر دے پچھے ساں۔ اوہ منظر وچ لبھدا سی، میں منظر دے پچھے ساں، اوہ منظر وچ لبھدا سی، میں منظر دے پچھے ساں۔ اک ادھا ارمان تے ہے سی جان کشمیر صاحب، اک ادھا ارمان تے ہے سی، اینا کو سامان تے ہے سی۔ اک ادھا ارمان تے ہے سی، اینا کو سامان تے ہے سی۔ پیراں ہیٹھ جے بھوئیں نہیں سی، سر اتے اسمان تے ہے سی۔ پیراں ہیٹھ جے بھوئیں نہیں سی، سر اتے اسمان تے ہے سی۔ جیہڑی اوہنے گھوری وٹی، جیہڑی اوہنے گھوری وٹی، مطلب جان پچھان تے ہے سی۔ جیہڑی اوہنے گھوری وٹی، مطلب جان پچھان تے ہے سی۔ پانی نہ پی لئیے۔ ساہ دا سیکا، ساہ دا سیکا جیہنوں کاڑھدا رہندا اے، لہو اوہ میرا پنڈا ساڑدا رہندا اے۔ ساہ دا سیکا جیہنوں کاڑھدا رہندا اے، لہو اوہ میرا پنڈا ساڑدا رہندا اے۔ چیتر رتے واواں مینوں لوہ چھڈیا، چیتر رتے واواں مینوں لوہ چھڈیا، ہالے ہجر مہینہ ہاڑ دا رہندا اے۔ ہالے ہجر مہینہ ہاڑ دا رہندا اے۔ تے ملنے وانگر تاں اوہ مینوں ملدا نہیں، ملنے وانگر تاں اوہ مینوں ملدا نہیں، گونگلوآں توں مٹی جھاڑدا رہندا۔ غم کا دریا ہاں، غم کا دریا اتر ہی جائے گا، غم کا دریا اتر ہی جائے گا، یہ بھی طوفان گزر ہی جائے گا۔ غم کا دریا اب نہ ملنا کہ دیوار وفا اب کہ بچھڑا تو مر ہی جائے گا، اب کہ بچھڑا تو مر ہی جائے گا۔ مجھ کو معلوم تھا سر محفل، مجھ کو معلوم تھا سر محفل وہ پریشاں مکر ہی جائے گا، وہ پریشاں مکر ہی جائے گا۔ دل بے کل کا کیا کیا جائے، دل بے کل۔ ہاں۔ دل بے کل کا کیا کیا جائے، ایسے پاگل کا کیا کیا جائے، ایسے پاگل کا کیا۔ چلو ان سے ہی پوچھ لیتے ہیں، چلو ان سے ہی پوچھ لیتے ہیں، آج بادل کا کیا کیا جائے، آج بادل کا کیا کیا جائے۔ سر محفل سرکنا تھا اس کو، سر محفل سرکنا تھا اس کو، تیرے آنچل کا کیا کیا جائے، تیرے آنچل۔ صبح و دم آ کے پوچھا واعظ نے، صبح و دم آ کے پوچھا واعظ نے، آدھی بوتل کا کیا کیا؟ صبح و دم آ کے پوچھا واعظ نے، آدھی بوتل کا کیا کیا، آدھی بوتل کا کیا کیا جائے؟ جانے والوں کو روتا رہتا ہے، جانے والوں کو روتا رہتا ہے، بوڑھے پیپل کا کیا کیا؟ صبح دم آ کے پوچھا واعظ نے، آدھی بوتل کا کیا کیا جائے۔ کیا بات ہے! خوبصورت اشعار توں نواز رہے سن جناب اشتیاق حسین۔ اثر ہوری۔ اور اج دی ایہہ محفل جس شخص واسطے سجائی گئی، اوہناں دا ناں ریاض شاہد، تعلق اوہناں دا فیروز والا نال اے تے روزی روٹی دے چکر وچ کئی پردیسیاں وانگوں بحرین رہندے نیں۔ بڑے خوبصورت لہجے دے شاعر نیں۔ اوہناں دے اک دو شعر تے فیر اوہناں نوں بلانے آں کہ اپنے حالات کے ہاتھوں سے یہ مارا ہوا شخص، اپنے حالات کے ہاتھوں سے یہ مارا ہوا شخص، پھر بھی مضبوط ہے اندر سے یہ ٹوٹا ہوا شخص۔ اپنی مرضی سے نہ جی سکتا نہ مر سکتا ہے، کتنا مجبور ہے جنت سے نکالا ہوا شخص۔ میری مراد جناب ریاض شاہد صاحب مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ جناب ریاض شاہد صاحب۔ السلام علیکم۔ جناب مدثر بٹ صاحب اور بھلیکھا تنظیم کا بہت بہت شکریہ، اور جناب جان کشمیری صاحب کا بھی انتہائی شکر گزار ہوں کہ جنہوں نے مجھے یہاں تک پہنچایا، آپ لوگوں سے ملنے کا موقع ملا۔ یقیناً یہ ایک پنجابی تنظیم ہے، لیکن میں بنیادی طور پہ اردو کا شاعر ہوں، تو اردو شاعری سناؤں گا، لیکن آخر میں ایک پنجابی میں ضرور سناؤں گا۔ تو ایک مطلع اور ایک شعر سے، ایک قطعہ سے آغاز کرتا ہوں کہ جیسا میں نے سوچا ویسا ہو سکتا ہے، جیسا میں نے سوچا ویسا ہو سکتا ہے، تجھ سا میں، تو میرے جیسا ہو سکتا ہے۔ تجھ سا میں، تو میرے جیسا ہو سکتا ہے۔ امبر کے اے چاند مجھے اک بات بتا، امبر کے اے چاند مجھے اک بات بتا، جیسا میرا چاند ہے ویسا ہو سکتا ہے؟ بہت بہت شکریہ۔ جیسا میرا چاند ہے ویسا ہو سکتا ہے۔ اور ایک مطلع اور دو تین شعر کہ وہ بند آنکھ سے کیسے جہان دیکھے گا، وہ بند آنکھ سے کیسے جہان دیکھے گا، زمین سے نکلے گا تو آسمان دیکھے گا، زمین سے نکلے گا تو آسمان دیکھے گا۔ اور جھکا کے اپنی یہ گردن کھڑے ہوئے ہو کیوں، جھکا کے اپنی یوں گردن کھڑے ہوئے ہو کیوں، پروں کو کھول زمانہ اڑان دیکھے گا، پروں کو کھول زمانہ اڑان دیکھے گا۔ اور ہمارے آج کو دیمک لگانے والو سنو، ہمارے آج کو دیمک لگانے والو سنو، تمہارا فردا کڑا امتحان دیکھے گا، تمہارا فردا کڑا امتحان دیکھے گا۔ اور ایک غزل کے چند شعر کہ جسے آگہی و شعور تھا، اسے بزم ہی سے اٹھا دیا۔ جسے آگہی و شعور تھا، اسے بزم ہی سے اٹھا دیا۔ جو چراغِ اہلِ وفا جلا، اسے نفرتوں نے بجھا دیا۔ اور جو تیرے مدار میں آ گیا، اسے تو نے چاند بنا دیا۔ جو تیرے مدار میں آ گیا، اسے تو نے چاند بنا دیا۔ میں کہ ایک مشتِ غبار تھا، سو مجھے ہوا میں اڑا دیا۔ میں کہ ایک مشتِ غبار تھا، سو مجھے ہوا میں اڑا دیا۔ اور میں غریبِ شہر بھی کیا ہوا، وہ کلامِ غیر سنا کہ بس۔ میں غریبِ شہر بھی کیا ہوا، وہ کلامِ غیر سنا کہ بس۔ پسِ پشت ڈال دی خود سری اور انا کا خون بہا دیا۔ پسِ پشت ڈال دی خود سری اور انا کا خون بہا دیا۔ میں کہ سبز تھا، میں بہار تھا، میں ترابِ نم پسِ پشت کیوں؟ میں کہ سبز تھا، میں بہار تھا، میں ترابِ نم پسِ پشت کیوں؟ میرے کوزہ گر نے ہی چاک پر مجھے رکھے رکھے سکھا دیا۔ اور پھریں در بدر، ہوئے خاکِ پا، رہے زندگی پہ ادھر ادھر۔ پھریں در بدر، ہوئے خاکِ پا، رہے زندگی پہ ادھر ادھر، وہ نشستِ خاص پہ آ گئے جنہیں ہم نے رستہ بتا دیا۔ وہ نشستِ خاص پہ آ گئے جنہیں ہم نے رستہ بتا دیا۔ اور ایک غزل کے اور چند شعر کہ تیری دیوار کے سائے میں نہیں بیٹھوں گا، تیری دیوار کے سائے میں نہیں بیٹھوں گا، دھوپ ہے، صحن تو اپنا ہے، یہیں بیٹھوں گا۔ دھوپ ہے، صحن تو اپنا ہے، یہیں بیٹھوں گا۔ اور تو میرا ظرف خریدے گا، تیری بھول ہے یہ۔ تو میرا ظرف خریدے گا، تیری بھول ہے یہ، بھیک مانگوں گا نہیں اور کہیں بیٹھوں گا۔ بھیک مانگوں گا نہیں اور کہیں بیٹھوں گا۔ اور تو میرا راستہ مت روک، مجھے جانے دے۔ تو میرا راستہ مت روک، مجھے جانے دے، جب نہیں بیٹھنا مجھ کو تو نہیں بیٹھوں گا۔ تو میرا راستہ مت روک، مجھے جانے دے، جب نہیں بیٹھنا مجھ کو تو نہیں بیٹھوں گا۔ اور پہلے تو سیکھ تو لے دل پہ حکومت کرنا، پہلے تو سیکھ تو لے دل پہ حکومت کرنا، تیری دہلیز پہ میں خندہ جبیں بیٹھوں گا۔ تیری دہلیز پہ میں خندہ جبیں بیٹھوں گا۔ اور پاؤں چادر سے زیادہ نہیں پھیلاتا میں، پاؤں چادر سے زیادہ نہیں پھیلاتا میں، حیثیت میری جہاں کی ہے وہیں بیٹھوں گا۔ اور آخر میں ایک پنجابی کے چند شعر کہ پچھے پے گیا ساڈے کیہڑیاں رتاں دا جگراتا۔ پچھے پے گیا ساڈے کیہڑیاں رتاں دا جگراتا، ویلے بھل گئے، نیندر کھس گئی ورھیاں دا جگراتا۔ ویلے بھل گئے، نیندر کھس گئی ورھیاں دا جگراتا۔ پنجاب دی ثقافت نوں تھوڑا جیہا سمون دی اگلے شعراں چ کوشش کیتی ہے کہ لکن میٹی، گلی ڈنڈا، چوئی چڑنگا، کوڈی۔ لکن میٹی، چوئی چڑنگا، لکن میٹی، گلی ڈنڈا، چوئی چڑنگا، کوڈی، ڈھولا ٹپا، ماہیا بولی، یاراں دا جگراتا۔ اور پونی تند تے نالے چرخہ، پونی تند تے لوری نالے چرخہ رنگ رنگیلا۔ پونی تند تے لوری نالے چرخہ رنگ رنگیلا، چھن چھن پائل چھنکے کچ دی ونگاں دا جگراتا۔ اور سہرا گھوڑی لاڑا بھیناں لینی واگ پھڑائی۔ سہرا گھوڑی لاڑا بھیناں لینی واگ پھڑائی، بندے ٹکا نتھلی کینٹھا شگناں دا جگراتا۔ اور شعر ویکھیا جے کہ توڑی ڈھگا بتی حقہ گڈ they پچھے کتا۔ توڑی ڈھگا بتی حقہ گڈ they پچھے کتا، کچیاں پکیاں راہواں اتے ٹلیاں دا جگراتا۔ اور آخری شعر ہے کہ ڈیرے اجڑے حقے بجھے ہاڑی سونی مکی۔ ڈیرے اجڑے حقے بجھے ہاڑی سونی مکی، دل وچ باقی رہ گیا شاہد یاداں دا جگراتا۔ دل وچ باقی رہ گیا شاہد یاداں دا جگراتا۔ بہت بہت شکریہ سر۔ جناب ریاض شاہد صاحب اردو اور پنجابی دا بڑا خوبصورت کلام سنا رہے سن۔ اس توں پہلے کہ میں صدرِ محفل نوں بلاواں، میں گزارش کراں گا جناب مدثر اقبال بٹ ہوراں اگے کہ اوہ مائیک تے آن اور اپنی خوبصورت گفتگو وی کرن تے نالے ایوارڈ نیں کجھ دوستاں واسطے، اوہ اوہناں دے حوالے کرن۔ جناب مدثر اقبال بٹ صاحب۔ بہت شکریہ اعظم توقیر صاحب۔ میں سمجھنا کہ جان صاحب دی مہربانی کہ اوہ سانوں بہت ہی صاحبِ ذوق، صاحبِ ادب اور ایسے خوبصورت لوکاں نوں ملوا دیندے نیں، جنہاں نال ملنا یقیناً باعثِ مسرت ہی نہیں، باعثِ عزت وی ہے۔ تے شاد رہو، سکھی وسو۔ میں سمجھنا کہ پنجاب ہاؤس وچ ایسے لوکاں دی آمد ساڈا نہ صرف مان ودھاندی ہے، بلکہ ساڈی عزت چ وی اضافہ کردی اے۔ اور پنجاب ہاؤس دا چونکہ بنیادی مقصد ہی پنجابی دی ترویج اور پنجابی نال جڑے سوجھواناں دی نمائندگی اور اوہناں نوں مان دینا اے۔ سو اسی توقع رکھنے آں کہ جان صاحب آئندہ وی پنجابی دے حوالے نال دوستاں دا اکٹھ کردے رہن گے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بہت شکریہ جناب مدثر اقبال بٹ صاحب۔ تے ہن اک شعر سنا کے اس مشاعرے دے شاعر آخر الزمان نوں بلاواں گا۔ پسِ پردہ بھی تکلم سے گریزاں رہنا، پسِ پردہ بھی تکلم سے گریزاں رہنا، لوگ آواز سے تصویر بنا لیتے ہیں۔ جناب حضرت جان کاشمیری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے میں مدثر اقبال بٹ صاحب کا شکریہ ادا اس لیے کرنا ضروری سمجھتا ہوں کہ انہوں نے اپنے اس آفس کے، اس لائبریری نما ہال کے دروازے سب کے لیے کھولے ہوئے ہیں اور میرے لیے خصوصی طور پر۔ اور آپ کو مزید حیرت ہوگی، میرا یہاں ایک کمرہ بھی ہے، جب میں لیٹ ہوتا ہوں کہیں تو یہاں آ جاتا ہوں، جب واپسی ممکن نہیں ہوتی۔ تو رخسانہ سحر صاحبہ، ریاض شاہد صاحب، محمد علی فضل صاحب اور دوسرے دوست جو تشریف لائے ہیں، ان میں صائمہ الماس بھی شامل ہے، اسرا بھی، یاسین صاحب، یہ بہت اچھا نام، بہت سنا ہے ہم نے، اکٹھے پڑھتے بھی رہے ہیں، لیکن آج ان کو ہم نے کسی اور انداز سے دیکھا۔ تو یہ تو میرا اپنا چہیتا ہے اعظم توقیر، اس کو تو مکمل اختیار ہوتا ہے کہ جو چاہے، جب چاہے، جس کا جیسا جی چاہے کر سکتا ہے۔ تو میں سب سے پہلے تو تمام حضرات کا دل کی عمیق گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں۔ لیکن ایک ہم فیصلہ کرنے والے ہیں، آج بیٹھیں گے بعد میں، کہ اس کی گیدرنگ کا کچھ کیا جائے۔ دیکھو، ایک آدمی اسلام آباد سے آتا ہے، ایک آدمی دوسرے شہروں سے آتا ہے، تو گیدرنگ کا اتنا کم ہونا ایک سوالیہ نشان ہے ہمارے لیے۔ میرا تھوڑا سا مسئلہ، میں دوسرے شہر سے آتا ہوں۔ میرے شہر میں ہو تو شاید بٹ صاحب، میں نے بٹ صاحب سے ریکویسٹ بھی کی ہے، بٹ صاحب تھوڑی توجہ دیں، آپ کا اتنا حلقۂ احباب ہے، ایک آپ آنکھ کا اشارہ نہیں کریں، اس کا احساس دلائیں، لوگ باہر کھڑے ہوں گے۔ بٹ صاحب سے میری ریکویسٹ ہے، یعنی کام تو چل جاتا ہے، لیکن آنے والا جب وہ دل سے خوشی کا اظہار کرے۔ اعظم توقیر بہت ماشاءاللہ ذہین ہے، یہ بہت کام کر سکتا ہے۔ یہ پتہ ہے، اس کا حلقۂ احباب بہت وسیع ہے۔ ہمارا بھی حلقۂ احباب کچھ دوسرے علاقوں میں، اس کا دوسرے علاقوں میں ہے۔ تھوڑی سی بٹ صاحب کا پورے پاکستان میں ہے۔ تو ان کے لیے مشکل کام میں ابھی بات کر رہے تھے، بعد میں یقیناً اس پہ تفصیلاً بات ہوگی تاکہ اس کا کوئی مثبت حل نکالا جائے۔ اس کے علاوہ میں نے شاید گمنامی میں بھی اعلان کیا ہوا کہ ہم انشاءاللہ جن لوگوں نے، جن خواتین و حضرات نے گزشتہ 4 سال سے میرے بلاوے پر، چاہے وہ دور سے ہیں، چاہے لاہور سے ہیں، چاہے اسلام آباد سے، میں اتنا کہا جی آپ نے مشاعرے پہ آنا ہے، انہوں نے کوئی شرط نہیں لگائی، کوئی مطالبہ نہیں کیا، وہ غیر مشروط طور پر آ گئے۔ ان کا میں دل کی اتھاہ گہرائیوں سے پہلے بھی شکر گزار تھا، اب بھی ہوں اور آئندہ بھی رہوں گا۔ ان میں دو نام تو میرے سامنے بیٹھے ہوئے ہیں، صائمہ الماس صاحبہ، ان کا میں ہمیشہ شکر گزار رہا ہوں۔ ایک رخسانہ سحر صاحبہ ہیں، اس میں کچھ دوست بھی میرا شامل ہیں، مطلب اعظم توقیر کا نام شامل ہے اس چیز میں۔ ہم کوشش کریں گے کہ ہر 3 ماہ بعد ایک دوست کے اعزاز میں شام ہو، مشاعرہ نہیں۔ مشاعرے کی نوعیت تھوڑی سی مختلف ہوتی ہے۔ ہم نے سوچا، اس کا پچھلی دفعہ ہمیں جھلک دکھائی ہے، جہاں بسمل صابری کے ساتھ شام منائی گئی، تو جب وہ اسٹیج پہ آئیں تو ہم نے ان پہلے کہ آپ جو سنا لیں، کہ خود جی بھر کے سنایا۔ ایک تو حسرت ہوتی ہے، ابھی سنتا ہی کوئی نہیں۔ ایک دوسرے یہ کیا، ہم نے ان پہ سوال کیے، پچیدہ سوال کیے۔ پھر وقتاً فوقتاً ہم نے وہ کوئز پروگرام بھی رکھا، ان کے حوالے سے رکھا کہ بھائی یہ سوال ہے، یہ شعر کس کا ہے، یہ کس کا ہے، یا جو بہت زیادہ ذہین سامعین تو ان کے لیے بھی سوال رکھے۔ کوئی 500 والا سوال کا تو کتابوں کے مطابق مختلف سے انعامی شروع۔ پھر ہم نے اپنی استعداد کے مطابق ان کو گفٹ بھی دیے، کپڑے بھی دیے، جو کوئی ہم دے سکتے ہیں، تو تحفوں کی شکل میں، وال کلاک، لیڈی شال وغیرہ وغیرہ وغیرہ۔ تو ہم یہ پروگرام ہر 3 ماہ بعد ایک اس روٹین کے پروگرام کے علاوہ ہوگا۔ میں نے رخسانہ سے بھی کہا کہ اپنا وہ سی وی بھیج دیں مجھے، دو دفعہ آپ سے بھی کہا سی وی بھیج دیں، تاکہ یہ پروگرام کی نوعیت اور ہے۔ اس پروگرام کی نوعیت ہوگی، وہ آپ ایک شخصیت کے دائرۂ کار میں کام کرے گا۔ ممکن ہے کبھی کبھی باہر بھی چلے جائیں، لیکن زیادہ تر یہی ہوگا۔ اس لیے میں آپ دو حضرت صاحبات ہم میرے درمیان موجود ہیں یہاں، ان سے میں اسپیشلی کہتا ہوں کہ آپ نے اپنا کوائف یا اپنی کتابوں کے نام، تفصیل جو ہوتی ہے، تو لوگوں کو پتہ چل سکے کہ یہ لوگ جو اس وقت صاحب شان ہیں، ان کے ادب میں حیثیت کیا ہے، وہ کب سے کام کر رہے ہیں۔ تو یہ ہم انشاءاللہ پروگرام رکھا ہوا ہے، انشاءاللہ تعالیٰ ہمیں توفیق دے، صحت دے۔ بٹ صاحب سے بھی بات کی ہے، ایک بار ایک پروگرام، گرینڈ پروگرام بٹ صاحب کے اعزاز میں رکھنا، یہ بھی کہہ رہا ہوں۔ وہ پروگرام ہوگا الحمرا ہال نمبر 3 میں۔ یہ آپ ذہن تو بچے تے دوست احباب تیار رکھیں، ذہن میں رکھیں، انشاءاللہ اسی سال میں ہوگا، چار یا پانچ ہوں گے پروگرام۔ تو اس کے ساتھ ہی میں اگر کلام بھی تھوڑا سا سنا دوں۔ پہلے پنجابی کا شعر سنانا ضروری سمجھتا ہوں۔ دل نوں کدیا جھل سی یارا، دل نوں کدیا جھل سی یارا، ہن تے کجھ وی یاد نہیں۔ دل نوں کدیا جھل سی یارا، ہن تے کجھ وی یاد نہیں۔ پہلوں کرنی گل سی یارا، ہن تے کجھ وی یاد نہیں۔ بارے اردو غزل میں چند شعر سناؤں گا۔ میری کتاب یہاں ملی نہیں، میں نے بڑی کوشش کی ہے، بٹ صاحب بار بار اشارے بھی کیا، حالانکہ میری عمر اشارے کرنے کی نہیں ہے، نہ ہی بٹ صاحب کی عمر اشارے وصول کرنے کی ہے۔ شاید یہ کوئی رزلٹ اس سے نکل نہیں سکا۔ لو، لو، ایہنوں کہ نظر باز آدمی ہوندے نیں۔ پتہ ہے بھائی، لو، پہلاں میں سنانا، میں بنی تے سنا لئیے نا۔ جیت جو بخت نہیں، جیت جو بخت نہیں، ہار تو ورنا ہے ہی۔ جیت جو بخت نہیں، ندیم صاحب، جیت جو بخت نہیں، ہار تو ورنا ہے ہی۔ دل جلانے کو میرا یار تو ورنا ہے ہی۔ دل جلانے کو میرا یار تو ورنا ہے ہی۔ تم خریدو جو مجھے، بک کے امر ہو جاؤں۔ تم خریدو جو مجھے، بک کے امر ہو جاؤں۔ شہر کا شہر خریدار تو ورنا ہے ہی۔ تم خریدو جو مجھے، بک کے امر ہو جاؤں۔ شہر کا شہر خریدار تو ورنا ہے ہی۔ خوش نصیبی کا نشاں ہو جو فدا ہو تم پر۔ خوش نصیبی کا نشاں ہو جو فدا ہو تم پر۔ دل میرا مرنے کو تیار تو ورنا ہے ہی۔ دل میرا مرنے کو تیار تو ورنا ہے ہی۔ تم ملو یا نہ ملو، یہ ہے تمہاری مرضی۔ تم ملو یا نہ ملو، یہ ہے تمہاری مرضی۔ شہر میں مجھ سا گناہگار تو ورنا ہے ہی۔ تم ملو یا نہ ملو، تم ملو یا نہ ملو، یہ ہے تمہاری مرضی۔ شہر میں مجھ سا گناہگار تو ورنہ ہے ہی۔ آج پھر وصل کا پوچھیں تو برائی کیا ہے؟ بٹ صاحب، آج پھر وصل کا پوچھیں تو برائی کیا ہے؟ اس کو اس بات سے انکار تو ورنہ ہے ہی۔ آج پھر وصل کا پوچھیں تو برائی کیا ہے؟ اس کو اس بات سے انکار تو ورنہ ہے ہی۔ مانتا بات نہیں، اس کا ملال اپنی جگہ۔ مانتا بات نہیں، اس کا ملال اپنی جگہ، ہنس کے ملتا ہے، ملنسار تو ورنہ ہے ہی۔ ہنس کے ملتا ہے، ملنسار تو ورنہ ہے ہی۔ چار دن ہیں کہ گزارے سے گزرتے ہی نہیں۔ چار دن ہیں کہ گزارے سے گزرتے ہی نہیں۔ چار دن سے کوئی دو چار تو ورنہ ہے ہی۔ چار دن سے کوئی دو چار تو ورنہ ہے ہی۔ چھاؤں آنچل کی جو ملتی تو بہت اچھا تھا۔ دوجی غزل دو تن سنا کے وائنڈ اپ کرنا، پنجابی لبھ گئی۔ دو گھڑی آنکھ لگانی ہے، کہیں لگ جائے۔ دو گھڑی آنکھ لگانی ہے، کہیں لگ جائے۔ گر ملے مرحبا، بازار تو ورنہ ہے ہی۔ گر ملے مرحبا، بازار۔ تم نہ تسلیم کرو، تم کو ہے زیبا لیکن۔ تم نہ تسلیم کرو، تم کو ہے زیبا لیکن، طرز انکار میں اقرار تو ورنہ ہے ہی۔ طرز انکار میں اقرار تو۔ فیصلہ ماننا لازم ہے بڑے پن کے لیے۔ فیصلہ ماننا لازم ہے بڑے پن کے لیے، ورنہ ورنہ سے یا ہار تو ورنہ ہے ہی۔ ورنہ ورنہ سے یا ہار تو ورنہ ہے ہی۔ آؤ کچھ وقت کریں وقف خوشی کی خاطر۔ آؤ کچھ وقت کریں وقف خوشی کی خاطر، زندگی در پے آزار تو ورنہ ہے ہی۔ میں چھوڑتے ہیں اسے، پنجابی کا سناتا ہوں۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ عمر کچہری اے پل دو پل، ہن تے چھڈدے منہ رکھنی گل۔ عمر کچہری اے پل دو پل، ہن تے چھڈدے منہ رکھنی گل۔ موت دے ویہڑے آ ڈھکے آں، آپس دے وچ رلدے رلدے۔ موت دے ویہڑے آ ڈھکے آں، آپس دے وچ۔ وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا۔ وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا۔ کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ دل دی شہ تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ دل دی شہ تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ جھڑی منان دا لوکاں نوں میں پتہ ہی تھوڑا بہت ہونا اے۔ دل دی شہ تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ نین کڑاہی ابلی جاوے، یاد دے پوڑے تلدے تلدے۔ نین کڑاہی ابلی جاوے، یاد دے پوڑے تلدے تلدے۔ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ مٹی دے وچ مٹی ہوئے، مٹی دے وچ پلدے پلدے۔ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ مٹی دے وچ مٹی ہوئے، مٹی دے وچ پلدے پلدے۔ جو لوکی فنکار کہاون، سب کی نظر ہے۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون، اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ قسمت دی اے بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ قسمت دی اے بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ منزل تیکر جا اپڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت کھوئی۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ وانگ کلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ جان، بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ جان، بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ شکریہ۔